بیلیو مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے، اک نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دے براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نے بھائی محمد فیاض عطاری صاحب، اور دوسرے نمبر تے بھائی محمد احسان صاحب، جنہاں دا تعلق عمان دے نال ہے۔ آکھدے پئے نے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں جناب؟ ٹھیک ٹھاک ہو؟ ترکڑے تازے ہو؟ مست ڈنڈ ہو؟ خوش ہو؟ آواز دے بارے دس دینا بھئی آواز کس طریقے دی آ رہی ہے، تاکہ براڈ نوں اگے لے کے جایا جاوے۔ اج گلاں باتاں ہونیاں نے رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور اس توں علاوہ جناب کافی ساری شاعری وی ہے ساڈے کول۔ انشاءاللہ تعالیٰ سنو گے تے تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ جتن تک میری آواز جا رہی ہے جناب، سارے دوستاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ جیہڑے پاکستان توں باہر جا رہے نے، بیرون ممالک جا رہے نے، ساریاں نوں کہواں گے خدا حافظ۔ جیہڑے بیرون ممالک توں پاکستان آ رہے نے، انہاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ بے حد شکریہ تسی ساڈی براڈ تے آئے تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ براڈ نوں لائک کر دینا اور لائک کر کے اگر ہو سکے تے شیئر وی کر دینا، شیئر نہ وی کر سکو تے لائک ضرور کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل پنجابی وسیب دے نام توں، اوہدے تے جا وی ضرور وزٹ کرنا جناب۔ سردی دا دور دورہ ہے، سردی دا بڑا موسم ہے، اور سردی توں خود نوں وی بچاؤ، اپنے پیاریاں نوں وی بچاؤ۔ تے سردی دے وچ جناب ہتھ، سر تے پیر ایہہ بالکل گرم رکھو۔ سردی وچ پانی وی استعمال ضرور کرنا ہے۔ ایہہ نہیں کرنا کہ سردی ہو گئی تے ہن پانی کیہڑا پینا ہے۔ پانی وی ضرور جناب پیندے رہنا ہے۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے جناب ساڈے کول اج کافی ساری شاعری وی ہے، کوئی گلاں باتاں وی نے، کوئی جناب ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں۔ تے تسی انشاءاللہ تعالیٰ اج دی براڈ توں بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ آج پھر سردی بہت ہے۔ بالکل جی، اج بڑی سردی ہے، جتھے براڈ تے آون توں بغیر سردی وی نہیں۔ تے بے حد شکریہ تہاڈا۔ خود نوں سردی توں ضرور بچاؤ اور پیاریاں نوں وی بچاؤ۔ بالکل جناب، کی ویسے سردی دے وچ کی مصروفیات ہوندی ہے؟ رات نوں کھانا کھاون توں بعد بستریاں دے وچ، اور اس توں بعد یا تاں پھر موبائل یا پھر کوئی اپنیاں گلاں باتاں۔ پہلے جیہڑے لوگ ہن، اوہ اپنیاں گلاں باتاں بجھارتاں بجھیندے ہوندے ہن اک دوسرے کولوں، اور سردی دے موسم دے وچ اک لائن which بیٹھدے ہن، بیٹھ کے تے اپنے اتے کپڑا دے کے اک ٹھیکری چھپیندے ہوندے ہن، اور پھر اوہ لبھدے وی ہوندے ہن جناب۔ اوہ اک عجیب جیہا سلسلہ ہا۔ بہرحال ہن اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں، اوہ جیہا ہن ماحول وی نہ رہیا جناب۔ آج پھر سردی بہت، بالکل جی، اج بہت سردی ہے تے انشاءاللہ تعالیٰ اللہ پاک تہانوں اس توں محفوظ رکھے گا سردی توں۔ اللہ پاک زمین دی بلاواں توں، اسمان دی بلاواں توں تہانوں محفوظ رکھے، جادوگراں دی جادوگری توں اور منافقاں دی منافقت توں اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آج رمضان کے پاس گیا تھا، وہاں I D کے لیے بتایا تھا، لیکن I D change نہیں ہوگی کیونکہ اس کا پاس ورڈ مجھے یاد نہیں۔ نام چینج کیا تھا تو ساتھ میں پاس ورڈ بھی مانگ رہے تھے اور مجھے یاد نہیں۔ اچھا جناب، تسی فارگوٹ کر لوو۔ نام تو احسان ہے، احسان ہی ہے، چلے گا۔ ابھی تو آج حقہ، ہاں جی، اج حقہ وی ہے جناب، حقہ وی ساڈے کول ہے اج، تے حقہ وی چلے گا جناب نال نال۔ اچھا جناب احسان بھائی، تہاڈا نام، اسی تہاڈے توں بخوبی واقف ہاں، اور تہاڈا جیہڑا احسان نام ہے نا، ایہہ تہاڈی پہچان بن چکا ہے نیٹ دے اتے، تے لہذا تسی اپنی پہچان نوں اسے طریقے رکھو۔ احسان بھائی عمان توں نے اور ساڈے بڑے اچھے دوست نے، ساڈے جناب پنڈ دے نال انہاں دا تعلق ہے اور بڑے اچھے انسان نے۔ حقہ کمال است، بالکل جی، حقہ میرے کول اج حقہ وی ہے اور میں جیہڑا نا میرے کول کافی ساری شاعری وی ہے۔ اللہ دے بابرکت نام توں پھر آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، تے جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے۔ آ ہن توں لے کے گیا، ہن مڑ آ گیا توں۔ ہاں جی، لے جا۔ لو جی، حقے نوں نظر لگ گئی اے، حقہ گیا۔ السلام علیکم جی۔ جاوید بھائی، ویلکم ہو گیا تہاڈا۔ جاوید صاحب آئے نیں جناب نور شاہ دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے چاچو جی؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ بھراؤ نوں لائک کر دینا، لائیو لائک دم لا کے دیو۔ بالکل جی، میں دم لا کے اوہناں نوں ہوکا دے دتا ہے۔ تے اللہ دے بابرکت نام توں آغاز کر دئیے۔ جاوید بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی جناب براڈ تے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ باادب، باملاحظہ، ہوشیار جناب تشریف لے کے آ گئے نیں ساڈے پیارے دوست۔ میرا نام تو آپ کو پتہ ہے نا؟ جی، تہاڈا نام شوکت ہے، مینوں اتنا پتہ ہے کہ تسی شوکت ہو۔ ہن مینوں ایہہ نہیں پتہ کہ احسان دی I D دے مگر کیہڑا بندہ بیٹھ کے جناب سانوں سن رہیا ہوندا ہے، کیہڑا ویکھ رہیا ہوندا ہے۔ اور میرے حساب دے مطابق تسی شوکت بھائی ہو۔ میں جے اگر ٹھیک آکھ رہیا تاں جناب نام لکھ کے سینڈ کر دینا، براڈ نوں وی لائک کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ کافی ساری ساڈے کول اج دنیا داری تے شاعری ہے، کیوں جو دین تے دنیا پڑ چکی دے چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے روہ کلی دے کول۔ اور ساڈے کول جناب کافی ساری اج شاعری سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ اور اسی نال نال ٹاپک تے وی گل کردے چلاں گے۔ جیہڑے دوست ساڈی براڈ تے آ رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ جیہڑے براڈ بعد چ ویکھسن، اوہناں نوں گزارش ہے کہ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اور بہت عنقریب ہی پنجابی وسیب چینل بہت زیادہ انشاءاللہ تعالیٰ گرو ہون والا ہے۔ اور مینوں اس گل دا بالکل جی پتہ پکا لگ چکا ہے۔ اور بھنورے کلیاں رت البیلی، سانجھی سانجھ جدا۔ بھنورے کلیاں رت البیلی، سانجھی سانجھ جدا۔ چند تے سورج جلوے تیرے، کردے ورد سدا۔ رمضان نے مجھے بتایا تھا کہ آپ نے پوچھا تھا کہ احسان کون ہے، پھر رمضان نے آپ کو بتایا تھا۔ بالکل جی، ٹک ٹاک توں میرے کول آئے ہن میری لائیو تے، اور اوہناں نے مینوں آ کے دسیا سی کہ شوکت بھائی نیں، اوہناں نوں اوہ ویکھدے ہوندے نیں۔ شوکت بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ احسان دی I D توں جناب ساڈے نال جیہڑے مخاطب ہوندے نیں، ایہناں دا جیہڑا صحیح نام ہے، ایہہ شوکت بھائی ہے، اور بہت اچھے انسان نیں تے ساڈی جان نیں جناب، ساڈی براڈ تے آندے نیں، براڈ دا انتظار کردے نیں اور ساڈے واسطے ساڈا مان تران ہے۔ السلام علیکم چاچو جی، میں نے یہ اپنا نیا چینل مونیٹائز کرانا ہے تو کب آؤ گے آپ کے، کب آؤں آپ کے پاس؟ میں جناب بدھ والے دن انشاءاللہ تعالیٰ نور شاہ ہی آ رہیا ہاں اور ایہدے تہاڈے جیہڑی ریکوائرمنٹ ہے اوہ پوری اگر ہو گئی ہے تو فیر ایہہ مونیٹائز ہو جائے گا۔ اگر ریکوائرمنٹ پوری نہیں ہوئی تو فیر ایہہ چینل مونیٹائز نہیں ہو سکے گا۔ جناب، بھنورے کلیاں رت البیلی، سانجھی سانجھ جدا۔ چن تے سورج جلوے تیرے، کردے ورد سدا۔ ایہہ رنگاں دے سب لشکارے، تیری قدرت شان۔ اکھر اکھر حمد خدا دی، کردے صفت ثنا۔ اکھر اکھر حمد ثنا دی، کردے صفت ثنا۔ روح دی روہی ساوی ساوی، اوہدی رحمت نال۔ دھرتی اتے فضل دا سایہ رکھے پاک خدا۔ دھرتی اتے فضل دا سایہ رکھے پاک خدا۔ سدھراں دے پھل مہکاں ونڈن آل دوآل بہار۔ موسم موسم خیر دے ویلے رب دی خاص عطا۔ موسم تے بے وس لاچار اے، توں مالک مختار۔ میرے سر تے رکھیں ربا اپنا فضل سدا۔ میرے سر تے رکھیں ربا اپنا فضل سدا۔ بے حد شکریہ۔ نعت دے وی دو چار بول نیں اور اس توں بعد دنیا دارا ساڈے کول کافی سارا جناب اج اسی کرن جا رہے ہاں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چوگنی ترقی عطا فرماوے۔ بھائی جان، حقہ بھی پاس رکھ لے۔ میں جناب حقہ بھی بالکل جی پاس رکھوں ہاں حقہ۔ تصور علی، میں جناب حقے نوں آواز ماری ہے۔ اک بندہ مہمان آ گیا، میں آکھیا ایتھے آ کے بہہ جاؤ، ایتھے آ کے حقہ پینے آں۔ اوہ جناب حقہ لے کے چلے گئے۔ بہرحال حقہ میں جناب لے کے منگوا رہیا، حقہ وی نال ہی ہوئے گا۔ اور تہانوں پتہ تے ہے بھئی تہاڈے جیہڑے وڈکے نیں، میں صبح صبح جو مربعے چوں واپس آؤنا ہاں نا، غلام بھائی حقہ تازہ کر کے بیٹھے ہوندے نیں جناب۔ اوہناں کول 10 منٹ بہہ کے گپ شپ کرن دا موقع ملدا ہے، رمضان بھائی کول، غلام بھائی کول، تے جناب حقہ وی پیون دا نال نال موقع ملدا ہے ساڈے پنڈاں تھاواں تے۔ ہن تاں خیر اوہ وقت چلے گئے، پہلے لوک جیہڑے نا، ہک حقہ ہوندا تے اوہدے چار چفیرے لوک بہہ کے حقہ وی پی رہے ہوندے ہن تے فیر ون پونیاں گلاں وی کر رہے ہوندے ہن۔ اپنا جناب لے۔ ہن ہر بندہ موبائل وچ رجھا ہویا ہے۔ ہن ویکھو نا، اسی آ جانے آں، اس ٹائم موبائل تے آ جانے آں، اسی اپنا اکٹھ کر لینے آں۔ لیکن ہن اوہ وقت نہیں رہ گیا۔ گھر وچ اگر 10 بندے نیں تے 10اں کول ہی موبائل ہے اور اپنی اپنی مرضی نال کوئی کتھے پہنچیا ہویا، کوئی کتھے پہنچیا ہے۔ آج جو بھی براڈ ہے نا، دو کش حقے کے سب کو لگوائیں۔ بالکل جی، حقے دے دو کش جیہڑے نیں نا، ایہہ سارے ہی اج لا کے جاسن انشاءاللہ تعالیٰ۔ نبی دی یاد سینے پال سوہنا، مدینے دے نظارے بھال سوہنا، نبی دی یاد سینے وچ پال سوہنا۔ مدینے دے نظارے بھال سوہنا، نبی جانے تے جانن ایہہ ہواواں، توں اوہدے ناں دے دیوے بال سوہنا، توں اوہدے ناں دے دیوے بال سوہنا۔ کدی وی پیر میرا تھبکیا نہیں، میرا ہادی اے سدا میرے نال سوہنا۔ تیرے بالاں نوں خود پالن گے آقا، توں اوہدی یاد سینے پال سوہنا، توں اوہدی یاد سینے پال سوہنا۔ اور گداگر نیں ولی ابدال اوہدے، گداگر نیں ولی ابدال اوہدے، میرا آقا بڑا لجپال سوہنا، میرا آقا بڑا لجپال سوہنا۔ وسیلہ کر نبی نوں کر دعاواں، وسیلہ کر نبی نوں کر دعاواں، خدا دیوے گا ہر غم ٹال سوہنا، خدا دیوے گا ہر غم ٹال سوہنا۔ ملے گی اوس در توں دستگیری، نبی نوں سب سناؤ حال سوہنا، نبی نوں سب سناویے حال سوہنا۔ زمانے بھر دے محسن سوہنیا توں، میرے لجپال دا اک وال سوہنا، میرے لجپال دا اک وال سوہنا۔ میں ایویں جناب سٹیپ بائی سٹیپ اپنی دنیا داری دی طرف آ رہیا۔ نعرۂ رسالت یا رسول اللہ۔ جناب احسان بھائی، کیا بات ہے تہاڈی جناب، تسی داد دے رہے ہو، نال جناب امداد وی دے رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بلاگ لائک کر کے، بلاگ ہو سکے تے شیئر وی کر دینا۔ اگر شیئر نہ وی کر سکو تے لائک ضرور کر دینا جناب۔ جے ہے خدا دی خدائی حسین زندہ اے، جہاں دیندا اے گواہی حسین زندہ اے۔ اذان ہن وی جے آوے، اذان ہن وی جے آندی اے روز مسجد وچ، تے فیر ایہہ من میرے بھائی حسین زندہ اے، فیر ایہہ من میرے بھائی حسین زندہ اے۔ کوئی وی فوج تے سالار باجھ نہیں ہوندی، اسیں آں اوہدے سپاہی حسین زندہ اے۔ لکھاں یزید وی محسن مٹا نہیں سکدے، رہیا جے اک وی حسینی حسین زندہ اے، رہیا جے اک وی حسینی حسین زندہ اے۔ اور میں مزید دو چار شعر، اس توں بعد ان شاء اللہ تعالیٰ تسی شعر سنو گے تے اج تہاڈا دل راضی ہو جانا، یقین جانو۔ ایہہ معجزہ نہیں تے ہور کی اے؟ میں وی روواں، توں وی رونا ایں۔ جد کوئی ذکر حسین دا چھیڑے، غم دے سینے دے وچ برچھی وانگوں ویہہ جاندا اے، بندہ روندا رہ جاندا اے، بندہ روندا رہ جاندا اے۔ مینوں بھورا سنگ نہیں آئی، مینوں بھورا سنگ نہیں آئی، میں تے ہنجو رج کے رویاں، میں تے سجنو رج کے رویاں۔ جد وی ذکر حسین دا سنیا، اپنے ہنجو وگن لگ پئے، ہنجو چنگے لگن لگ پئے، اپنے ہنجو وگن لگ پئے، ہنجو چنگے لگن لگ پئے۔ اور ذکر جد وی حسین دا چھڑیا، روح وچ غم حسین دا کھڑیا، برچھیاں وانگ ساہ جاپدے نیں۔ کربلا والیاں دی یاد اندر لوک ہنجواں دے ہڑھ اساردے نیں، جند مودت دے وچ گزاردے نیں۔ تصور علی، تصور، تصور نوں سنینا ای نہیں۔ ہاں، ہنجو ہوکے ہاواں نیں، ہنجو ہوکے ہاواں نیں، اوجھڑ ساریاں راہواں نیں۔ بھلن والیا آ کے ویکھ، بھلن والیا آ کے ویکھ، ٹٹن لگیاں ساہواں نیں۔ بھلن والیا آ کے ویکھ، ٹٹن لگیاں ساہواں نیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ میرے سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ جناب تشریف فرما ہوئیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، آکھدیاں پئیاں نیں کہ ساریاں بھین بھائیاں نوں اوہناں دی طرفوں السلام علیکم۔ جواب تسی خود دینا اے۔ بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تصور علی، اوراں باجیا، توں تاں ایں میرے نال لڑیا ونا، کی گل اے؟ عوام ایتھے تہاڈا پچھی جاندی۔ باجی، وعلیکم السلام باجی صغریٰ۔ باجی صغریٰ بتول صاحبہ وی آ گئیاں، تصور علی وی جناب آ ای گیا۔ چلو اوکھا سوکھا حقہ تے نپی لیا ہویا۔ ایہہ ہن کی؟ منہ تے لڑ لا، کوڑا پیا لگدا ای۔ تے لا چا، ایڈا وی ککر کوئی نہیں دانا کھڑا۔ ایہہ جناب تصور علی صاحب اے، ایہہ آئے بیٹھے نیں جنہاں دا تسی پچھ رہے ہو۔ ایہہ ٹائم مینوں بڑا گھٹ دے رہیا تصور علی۔ تے اپنی کھیڈ نوں ٹائم بہت زیادہ، ایویں تے ہے نا؟ کیہڑا کھیڈدا پیا؟ ہن توں کی کردا پیا؟ ویہلا بیٹھا۔ ویہلا بیٹھا۔ جناب، باجی صغریٰ، آپ نئے گھر میں شفٹ ہو گئے ہیں؟ محمد فیاض عطاری صاحب تہاڈے کول پچھدے پئے ہن، محترمہ صغریٰ بتول صاحبہ، کہ تسی نویں گھر شفٹ ہو گئے ہو؟ اگر ہو گئے ہو تو ساڈی دعا ہے کہ اللہ پاک تہانوں امان وچ رکھے۔ تو ظفر بیٹا، کیسے ہو؟ خیریت سے ہو؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آپ کی لمبی زندگی عطا کرے۔ اوہنوں دسو جی، میں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں اور تہاڈے واسطے میری دعا ہے۔ دسو۔ جی پھپھو، الحمدللہ میں ٹھیک ہاں۔ تسی سناؤ، کیویں نے؟ خیریت ہوسی؟ جی، اوہ آکھدے پئے نے کہ میں بالکل ٹھیک ٹھاک ہاں اور دعا کردا پیا کہ اللہ پاک میری پھپھو نوں وی سلامت رکھے اور اوہ ٹھیک ٹھاک رہن۔ حسین نوں اللہ پاک، لگتا ہے ساری سردی تصور علی کو لگ رہی ہے۔ ایہہ ساڈی ساری گھر دی سردی کسے اک بندے نوں تے، ایہہ ہر بندے دے ذمے اک اک کم لایا ہویا، سردی ایہدے ذمے ہے جی۔ ساری سردی اس جھلنی۔ تصور علی کیویں حقہ وی انہاں دے کول منگ مونگ کے لایا۔ ہاں، دیونا تے انہاں کوئی نہ۔ لگتا ہے ساری سردی، بالکل جی، ساری سردی تصور علی نوں لگ رہی ہے۔ اک اک بندے دے ذمے اسی کم لایا ہویا۔ گرمی میں کرنا کدی کدی انہاں تے، تے سردی جیہڑی ہے نا، ایہہ سردی ایہدے ذمے۔ آمین یا رب العالمین۔ بالکل جناب، میں شعر وی پیش کردا ہاں، تسی براڈ لائک کردے جاؤ۔ جیہڑے لوگ نویں آ رہے ہو، تہاڈا بے حد شکریہ۔ نواں آ ہی کوئی نہیں رہیا، شکریہ کیندا ادا کیتی جاندے؟ اگلے ہی نے، پرانے ہی نے۔ ہنجو ہوکے ہاواں نے، ہنجو ہوکے ہاواں نے، اوجھڑ ساریاں راہواں نے۔ اور بھلن والیا آ کے ویکھ، ٹٹن لگیاں ساہواں نے۔ جی بیٹا جی، میں بالکل ٹھیک ہوں، آپ سنائیں، آپ خیریت سے ہیں؟ آپ کے پھپھو نے آج دیسی مرغی بنائی ہے، آؤ کھاؤ اور پھر ٹھنڈ نہیں لگے گی۔ لو جی، تہانوں تاں بھائی، تہانوں تاں تہاڈی پھپھو بلا رہی، اک دیسی مرغی پکی ہوئی جے، جے اگر کھانی جے تے تسی جی دعا کرو جی، اللہ پاک سانوں اس پاک دھرتی دی، سانوں اللہ پاک اتنی توفیق دے دیوے کہ اسی اوتھے پہنچ سکیے اور انشاءاللہ تعالیٰ فیر اپنی پیاری بہن نوں میں وی مل کے آواں گا، تصور وی نال آوے گا انشاءاللہ تعالیٰ۔ اور بھائی محمد فیاض عطاری صاحب وی نال ہون گے، انہاں دا ایان بیٹا وی نال ہوئے گا، احسان۔ احسان علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تصور علی نے آج شعر سنانے ہیں۔ اج تصور علی دے کول جیویں دے وی پٹھے سدھے شعر ہن، بالکل سنیسی جناب۔ اوکے کے ساتھ جائیں اور انڈا بھی منگوا لیں، سردی زیادہ ہے نا جناب۔ حقے کے ساتھ۔ حقہ لایا یار، جا حقہ لئی آیا۔ نہیں دیندے۔ اوہدے سن چ دے۔ آمین، آمین۔ اللہ پاک دن بہت جلدی لے کے آئے گا۔ بالکل جی باجی صغریٰ بتول صاحبہ، تہاڈیاں دعاواں اس طریقے اگر رہیاں تے بھیناں دی دعاواں بھراواں نوں لگ وی تے جاندیاں نے۔ تسی مخلص طریقے دے نال جے اگر دعاواں کردیاں ہو تے انشاءاللہ تعالیٰ تہاڈی اک دن دعا قبول ہو جانی اور اسی تہاڈے اس پاک دھرتی تے پہنچ جانا ہے اور تہاڈے نال وی ملاقات ہوئے گی، حج بیت اللہ دی زیارت وی ہوئے گی۔ تے او دن جیہڑا ہے نا، بڑا دیدنی دن ہوئے گا ساڈے واسطے۔ دیسی مرغی جناب، دیسی مرغی تصور کو 2 لاکھ پڑے گی۔ ہاں جی، کوئی گل نہیں جی، سانوں اللہ توفیق تے دے دیوے نا۔ جتنی مخلص طریقے دے نال انہاں نے دیسی مرغی دا بھل کیتا ہے، اللہ کرے تے پر لگے ہوندے تے اسی بالکل اڈ کے اوتھے چلے جاندے۔ مرغی بھاویں کھاندے تے بھاویں نہ کھاندے، مرغی کھان پین the مسئلہ نہیں ہوندا، ویکھنا تاں اگلے دا دل ہوندا ہے۔ تے اوہنے دل پورے بھار نال تے پورے اوہنے ذوق نال، شوق نال آدے بھتیجے نوں اوہنے دعوت دتی۔ حقہ لایا تصور علی، حقہ بجا لیا جیویں جاننا۔ تصور علی حقہ لاون واسطے وگ گیا جی۔ حقے دا وی نال نال دور چلے گا، مزہ آئے گا، ذائقہ آئے گا۔ ہنجو ہوکے ہاواں نے، اوجھڑ ساریاں راہواں نے، اور بھلن والیا آ کے ویکھ، ٹٹن لگیاں ساہواں نے۔ کدے تاں اپنی دید کرا، دل نوں تیریاں چاہواں نے۔ کدے تاں اپنی دید کرا، دل نوں تیریاں چاہواں نے۔ اور ڈھولا انج نہ بھارا ہو، ڈھولا انج نہ بھارا ہو، میریاں لاغر باہواں نے۔ ڈھولا انج نہ بھارا ہو، میریاں لاغر باہواں نے۔ سارا جثہ اکھاں اے، سارا جثہ اکھاں اے یا فیر تیریاں راہواں نے۔ سارا جثہ اکھاں اے یا فیر تیریاں راہواں نے۔ محسن کلا بچیا واں، محسن کلا بچیا واں، اپنے نال صلاحواں نے۔ محسن کلا بچیا واں۔ ایان کے حصے کا حقہ کاش تصور علی، نہیں، تصور نہیں پیندا جی حقہ، حقہ تاں بس میں ہی پینا۔ اور حافظ ناصر صاحب، تہاڈا بے حد شکریہ، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی صاحب، تصور بھائی، واہ جی واہ، کمال ہے جی، تسی کمال لوگ ہو جناب، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آندے ہو، ساڈے واسطے تسی بہت ہی زیادہ معزز ہو۔ ملا خط، با ملا خط۔ آؤ، آیا ہی حقہ، ایتھے لایا گرے تھوڑا جیہا کر، اے گرے تھوڑا جیہا کر۔ ہن چس ہوسی، اشار کی باری۔ اشار کی باری ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اور ویکھیا، شعر دے اُتے غور کرنا جناب، شعر اُتے غور کرو گے تے شعر سنن نال تعلق رکھدا ہوندا ہے کہ جبھ تے جندرے، اکھ تے پہرے، اڈدیاں ہوئیاں سوچاں۔ جبھ تے جندرے، اکھ تے پہرے، ڈریاں ہوئیاں سوچاں۔ جیون اوکھا کر دتا ہے مریاں ہوئیاں سوچاں۔ جیون اوکھا کر دتا ہے۔ حافظ ناصر صاحب پچھدے پئے نیں، تصور علی سلو نہیں آیا؟ صبح۔ صبح ہوسی جناب، اگلے ٹائم، دن دے ٹائم ہوسی، مطلب۔ صبح یا شامی یا اگلے ٹائم۔ صبح یا شامی یا اگلے ٹائم، کوئی اکو ٹائم دے انہاں نوں۔ صبح جناب 8 وجے پیا سلو نے آنا ہے، سلو نہیں آیا۔ کل 8 وجے انشاءاللہ تعالیٰ اوہنے ضرور آنا ہے۔ اسی جناب اوہدے اطلاع پہنچا چھڈی۔ ہن رات the time ہے تے جناب ہو چکا ہے اس طریقے بھئی ہنیرا ہے کافی سارا، تے جدوں صبح 8 وجے اوہنوں اسی لے کے جناب ضرور آواں گے سلو نوں، تے سلو نوں باقی لوگ وی ویکھ سکن گے۔ جبھ تے جندرے، اکھ تے پہرے، ڈریاں ہوئیاں ساہواں، ڈریاں ہوئیاں سوچاں۔ جناب، 2 لاکھ کیا چیز ہے، اللہ پاک کروڑوں روپے دے گا میرے بھتیجے کو۔ آپ کی پھوپھو نے بکریاں بھی رکھی ہوئی ہیں، مرغیاں بھی رکھی ہوئی ہیں۔ جس چیز کی میرا بیٹا فرمائش کرے گا، وہ چیز کھلاؤں گی۔ لو جی، ویکھو کتنا تہاڈے نال پیار، تہاڈے نال اتنا پیار تاں باجی صغریٰ نے میرے نال وی نہیں کیتا۔ اوہ میری حالانکہ بہن ہے، تے توں اوہدا بھتیجا ویں، تے تیرے نال کافی سارے پیار ہو رہے نیں۔ اور ہو کے کون آکھدا ہے جناب، میں نے اسے کہا تھا کہ 8 بجے آ جائیں۔ اوہنوں فیر بلوا وی اوہدے لئی جائیے کوئی، اگر اوہنوں تسی آکھیا تے فیر میں بندہ بھیجنا اوہدے لئی، جے اگر اوہ آ جاوے تاں۔ کی آکھدے ہو؟ کمنٹ باکس وچ جلدی تسی دس دینا۔ تصور تے بلال دوواں نوں میں ہنے بھجا دینا۔ اج تصور علی کجھ سنا دے۔ تصور علی جی اج کجھ سناوے گا انشاءاللہ تعالیٰ۔ تے میں اوہ سلو نوں اگر، حافظ ناصر صاحب ہنے تسی دسو، میں نے اسے کہا تھا 8 بجے آ جائیں۔ ہاں جی؟ اوہ میں، حافظ صاحب دسو نا، میں اوہدے منڈے نوں فیر بھیجنا جے اگر اوہ آ سکے تاں فیر تاں کمال ہو جاوے۔ بھیجاں فیر میں تصور علی نوں تے بلال نوں تے گلاں۔ سبحان اللہ جناب، سبحان اللہ، ماشاءاللہ۔ مینوں ایہہ دسنا ہے تسی، میں سلو نوں لون واسطے نا دوواں بچیاں نوں، جیہڑے بچے جمورے نال بھیج دیواں؟ انہاں اشاریاں دی سانوں کوئی نہیں سو رہی۔ بھائی کہتے ہیں نا، موڑی سے پیار زندہ پیار ہوتا ہے۔ بالکل جی۔ جی بالکل۔ بلال سے نعت سنی ہے۔ سنائیے جی۔ بلال کول نعت وی سنوینے آں۔ تسی پہلے ایہہ دسو نا حافظ ناصر صاحب بھئی گھلیے اینوں، دوسرے نوں، ایہہ سلو نوں لے کے آوے۔ سلو کوئی پڑھدا لکھدا وی ہے؟ ایہہ تسی میسج کرنا ہے تے میں اوہنوں بلوا لینا۔ بلال کول نعت سننے، بلال آ کے نعت سنا پیا ایتھے۔ چلو، صبح آئے گا۔ بالکل جناب، صبح تو لازمی آئے گا نا انشاءاللہ تعالیٰ۔ ہن رات ہے نا، رات نوں بعد وچ پچھے جاون لگیاں وی کتیاں دا ڈر وی۔ تے جناب، ایتھے آ جا بلال، نعت سنا۔ لو جی، بلال آ گیا جی نعت پڑھن واسطے۔ اور ہن میں کتنا پراں ہاں۔ اے لو۔ اوئے ہوئے ہوئے۔ ارے بلال، پڑھو، اچی پڑھو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ کھلا ہے سبھی ایک شعر پڑھ کے جاؤ، لے آؤ۔ لیے باب رحمت، کھلا ہے۔ سبھی کے لیے باب رحمت، وہاں کوئی رتبے میں ادنیٰ نہ عالی۔ دعاؤں سے دامن نہیں کوئی خالی، قطاریں لگائے کھڑے ہیں سوالی۔ دعاؤں سے دامن نہیں کوئی خالی، قطاریں لگائے کھڑے ہیں سوالی۔ میں پہلے پہل جب مدینے گیا تھا تو تھی دل کی حالت تڑپ جانے والی۔ وہ دربار سچ مچ میرے سامنے تھا، وہ دربار سچ مچ میرے سامنے تھا، ابھی تک تصور تھا جس کا خیالی۔ دعاؤں سے دامن نہیں کوئی خالی، قطاریں لگائے کھڑے ہیں سوالی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جناب، بالکل جناب بلال احمد دی زبانی تسی نعت سن رہے۔ تسی جاؤ، مڑ سلو نوں لے آؤ۔ مڑ چھڈ وی آونا نے۔ ایہہ دو بھاویں موٹر سائیکل تے لگے جاؤ، پر موٹر سائیکل کڈھدیاں کڈھ اتنے چر تسی اوتھوں ہو کے آ جانا۔ چل جاؤ۔ جناب بلال صاحب نعت تہانوں سنا رہے ہن، میں تاں تہانوں سنانے نے اج شعر، تے سارے دنیا دارے تے شعر نے، تے کیونکہ حقے دا دور چل رہیا، میں اک کش لا کے تے جناب میں تہانوں، سلو نوں لون واسطے گئے نا جناب، سلو، ہاں، اوہنوں آکھ تیرا والد صاحب نا، اوہ براڈ تے بیٹھے نے، تہانوں بلا رہے نے، اک واری تسی ساڈے نال آؤ۔ ہیں؟ حافظ، اوہنوں فون کر دے، اوہ فون کر دیسی، تسی جاؤ۔ سلو نوں بھائی ویکھنے آں، سلو تے تصور علی دوست نے، آپس وچ کھیڈدے کھوڈدے نے گگراں گگراں۔ فرید نگر کا سچا موتی نعت خوان۔ جی بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ حافظ، فون کر دے، لون واسطے اوہناں نوں گئے نے۔ جبھ تے جندرے، اکھ تے پہرے، ڈریاں ہوئیاں سوچاں۔ جیون اوکھا کر دتا اے مریاں ہوئیاں سوچاں۔ پہلے سانوں عشق سنارے ساڑ کے کندن کیتا۔ پہلے سانوں عشق سنارے ساڑ کے کندن کیتا، تاں فیر کدھرے جا کے ساڈیاں کھریاں ہوئیاں سوچاں۔ تاں فیر کدھرے جا کے ساڈیاں، اوئے ایہدے وچ سہی اوہدی آواز یا مٹھی کر لے۔ تاں فیر کدھرے جا کے ساڈیاں کھریاں ہوئیاں سوچاں۔ آج صبح تصور اپنے شرما رہا تھا جیسے کوئی تصور کا رشتہ دیکھنے آیا ہو۔ بالکل جی، اسے طریقے تصور آ جاندا، اوہنوں دسنے آں۔ اسموکنگ براڈ پہ اچھی نہیں۔ بالکل جناب، سموکنگ نہیں کر رہیا میں، حقہ پی رہیا۔ اچھا، اٹھن کیتے ربا تیرا امر اڈیکی جاواں۔ اٹھن کیتے ربا تیرا امر اڈیکی جاواں، اج وی تیری چوکھٹ اتے دھریاں ہوئیاں سوچاں۔ اج وی تیری چوکھٹ اتے دھریاں ہوئیاں سوچاں۔ اور جیون دی جے جنگ ای جتنی جذبے نالے رکھیں، جیون دی ایہہ جنگ ای جتنی جذبے نالے رکھیں، اس میدانے لے جاویں نہ ہریاں ہوئیاں سوچاں۔ اس میدانے لے نہ جاویں ہریاں ہوئیاں سوچاں۔ اس میدانے لے نہ جاویں ہریاں ہوئیاں سوچاں۔ اور عشق گرو دے مچ دے اتے بہہ کے پیویں بیبا۔ عشق گرو دے مچ دے اتے بہہ کے پیویں بیبا، محسن سیک نہ ہاواں اتے ٹھریاں ہوئیاں سوچاں۔ محسن سیک نہ ہاواں اتے ٹھریاں ہوئیاں سوچاں۔ اور ویکھیا اے، میں بڑا اک اچھا کلام پڑھ رہیا جناب، سنسو تے انشاءاللہ تعالیٰ مزہ آ جاسی۔ ہووے جے دینہہ چار حیاتی۔ حاجی صاحب۔ حاجی صاحب، کی آکھدے پئے او؟ ٹوٹکا بھی نہ چھک کے اس وقت۔ اچھا، حقہ وی نہ چھک۔ ٹھیک ہے جناب، میں نہیں چھکدا حقہ۔ مینوں تاں آکھیا حقہ بھی سموکنگ میں آتا ہے۔ بالکل جی حافظ ناصر صاحب، مینوں آکھیا ایہنے بھئی حقہ وچے رکھو، تے میں تاں تاں رکھ لیا۔ میں کہیا چلو، جے ہووے جے دینہہ چار حیاتی، تیتھوں دیواں وار حیاتی۔ اک تے بے اعتباری دنیا، اک تے بے اعتباری دنیا، چوکھی بے اعتبار حیاتی۔ اک تے بے اعتباری دنیا، چوکھی بے اعتبار حیاتی۔ جیہڑی خیر توں خالی ہووے، کی جینی بیکار حیاتی۔ جیہڑی خیر توں خالی ہووے، کی جینی بیکار حیاتی، کی جینی بیکار حیاتی۔ اور ساہ تے موت دا پینڈا دساں، ساہ تے موت دا پینڈا دساں، دوواں دے وچکار حیاتی۔ ساہ تے موت دا پینڈا دساں، دوواں دے وچکار حیاتی۔ اور سانگے پھر نہیں جتے جاندے، سانگے پھر نہیں جتے جاندے، دیندی اے جد ہار حیاتی۔ سانگے پھر نہیں جتے جاندے، دیندی اے جد ہار حیاتی۔ میں تاں محسن چا نہیں سکدا، میں تاں محسن چا نہیں سکدا، تیرے بھارے بھار حیاتی۔ میں تاں محسن چا نہیں سکدا، تیرے بھارے بھار حیاتی۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی براڈ نوں لائک we کر رہے ہو اور اک بندہ ساڈے نال لک کے بہہ کے ویکھ رہیا اے، اوہ وی آوے نا وچ میدان دے جناب، وچ میدان دے آ نا۔ او جھلیا، وچ میدان دے آ کے گلاں بندیاں ہوندیاں، آ نا وچ میدان دے، دو چار میسج وی کر تے جناب براڈ نوں لائک we کر دے۔ اس توں علاوہ وی اپنا چینل اگر لک کے ویکھنا تے خیال ٹی وی تے پہنچ جا، بھاویں لک کے ویکھی رکھ۔ تیرے تے اعتبار ہے چنا، ایہو گل تے پیار ہے چنا۔ بھائی صاحب، اس وقت سوٹا بھی نہ اٹھا کے سلو اس وقت کہاں جا رہا ہے؟ سوٹا بھی نہ اٹھا لے۔ بالکل جی، اس طریقے گل ہے بھئی حاجی صاحب بھی سوٹا نہ اٹھا لوے۔ میں تاں آکھیا بھئی اوہ دن نوں اوہناں نوں بلائینے آں۔ واہ، کیا بات۔ دن نوں اوہنوں بلاواں گے سلو نوں، اور باقی لوک ایہنوں ویکھ لین بھئی سلو کون ہے جناب۔ تے ایہہ میں اس واسطے آکھیا کہ دنے 8 وجے میں براڈ تے آؤنا ہوناں، تے اس ٹائم اوہ آ جان گے۔ نانگی ٹی وی جو چھپ کر دیکھتا ہے۔ نانگی ٹی وی نوں کی موت پئی ہے چھپ کے ویکھن دی؟ آوے نا وچ میدان دے، میں براڈ شیئر کر لواں اک منٹ۔ اوہ آوے نا وچ میدان دے، اوہنوں لک کے بلا۔ اچھا جناب، واہ واہ، نانگی ٹی وی جناب چھپ کے ویکھے یا سدھا آوے وچ میدان دے، اوہدی مرضی ہے۔ تیرے تے اعتبار ہے چنا، ایہو گل تے پیار ہے چنا۔ سینے لگ کے رونا چاہنا، دل تے اینا بھار ہے چنا۔ سینے لگ کے رونا چاہنا، دل تے اینا بھار ہے چنا۔ اور خبرے میں منصور ہاں اج دا، خبرے میں منصور ہاں اج دا، تاں لیکھاں وچ دار ہے چنا۔ خبرے میں منصور ہاں اج دا، تاں لیکھاں وچ دار ہے چنا۔ اور شعر ویکھیا کیڈا سوہنا ہے کہ لوکاں ساہواں گروی رکھیاں، لوکاں ساہواں گروی رکھیاں، صدراں دا بازار ہے چنا۔ لوکاں ساہواں گروی رکھیاں، صدراں دا بازار ہے چنا۔ تیری اکھ نوں اکھ کی آکھاں، تیری اکھ نوں اکھ کی آکھاں، دو دھاری تلوار ہے چنا۔ تیری اکھ نوں اکھ کی آکھاں، دو دھاری تلوار ہے چنا۔ اور تیرے دل میں جد وی ٹٹا، تیرے دل میں جد وی، تیرے ول میں جد وی ٹرنا، اگوں دسدی ہار ہے چنا۔ تیرے ول میں جد ہی ٹرنا، اگوں دسدی ہار ہے چنا۔ مرضی تیری ظلم کری جا، مرضی تیری ظلم کری جا، محسن تابعدار ہے چنا۔ مرضی تیری ظلم کری جا۔ ظہیر بھائی چھپ چھپ کے دیکھتے ہیں، پکی بات ہے۔ جی ظہیر بھائی وچ میدان دے آون نا جناب، چھپ کے ویکھن دی کیہڑی کوئی چھپ کے ویکھن والی کوئی گل ہے ایہدے وچ؟ جناب ایتھے وچ میدان دے آون۔ واہ خضر محسن واہ۔ بالکل جناب، خضر محسن صاحب دی کتاب دا نام ہے اپنے نال صلاحواں۔ اج میں اوہدا مطالعہ کر رہیا جناب، تسی سن رہے ہو خضر محسن نوں۔ بے حد شکریہ۔ ظہیر بھائی چھپ چھپ کے دیکھتے ہیں، پکی بات ہے۔ جناب ظہیر آون نا وچ میدان دے، کیوں چھپ چھپ کے ویکھدے نیں؟ میدان وچ آ جاون، کوئی ایسی گل نہیں، کوئی ایسا مطلب نہیں ہے پریشانی والی۔ براڈ تہاڈی اپنی ہے۔ اور دنبہ تہاڈا اپنا ہے تے تار وی تہاڈی اپنی ہے جناب، کوئی ایسی گل نہیں۔ آون نا وچ میدان دے۔ تینوں سلو بھائی آ گیا نے، کدے آ گئے؟ السلام علیکم۔ سلو کیہڑا؟ ایتھے آ وی سلو۔ تینوں عوام بڑا یاد کیتی۔ لے بھئی دلاں تے ہتھ رکھ لو، سلو آ گیا نے۔ ایہہ ویکھو جی، ایہہ جناب نے، سلام تے کرو جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جناب، ایہہ حافظ ناصر صاحب دا بیٹا جناب، جیہڑا تسی سکرین تے ویکھ رہے ہو، ایہدا نام نے سلو۔ صحیح نام کی؟ سلمان۔ سلمان کتنویں پڑھدا ہونا؟ نویں۔ نویں پڑھدا؟ تصور توں، اوہ ستویں پڑھدا، اس توں دو جماعتاں اگاں پڑھدا ہے۔ احسان علی بھائی، ایہہ سلو ہے، حافظ ناصر صاحب دا صاحبزادہ۔ اللہ پاک اس بچے دی حیاتی کرے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ حافظ ناصر صاحب ماشاءاللہ آکھدے پئے نے۔ جناب، تہاڈا صاحبزادہ جناب حافظ ناصر صاحب ساڈے کول پہنچ گیا سلو۔ تصور علی دے بیلی نے وی گگراں بڑیاں اج کل کھیڈ رہے نے۔ گگراں کھیڈ رہے ہیں؟ سلطان نال کھیڈ رہے ہیں۔ اچھا، سلطان نال کھیڈدے رہے۔ آج پرویز سومرو بھی نہیں آئے۔ پرویز سومرو گڈی چلا رہے ہوسن جناب۔ تے کوئی شعر، کوئی نعت، کوئی اوندی گل بات؟ نہیں آندی؟ کسے قسم دی کوئی گل بات، کوئی نعت، کوئی بول، کوئی ماہیا، کوئی دوہڑا، کوئی ہڈ بیتی گل، سکول دی کوئی گل، کوئی ABC؟ کیونکہ تینوں اتھوں عوام ہن ویکھ رہی ہے۔ تیرے والد صاحب نے جدوں سلو دا نام آیا، انہاں ساریاں لوکاں نے آکھیا، اساں سلو نوں ویکھنا ہے۔ ہن تینوں سپیشل انہاں نے سد کے لیاندا ہے۔ اس لیے آج نانگی ٹی وی آپ کی براڈ پر نہیں آئے۔ کس واسطے نہیں آئے جی؟ میری براڈ تے نانگی ٹی وی نال میرا کی غصہ ہو گیا؟ اوہ کیوں نہیں آئے؟ میں انہاں نوں سینڈ وی کیتی براڈ اپنی۔ ایہہ جناب، ایہدا نام سلمان ہے نا؟ جی۔ ایہہ سلمان علی دا نام ہے۔ ایہہ جناب صاحبزادہ ہے دوسرا دا، حافظ دا، حافظ ناصر صاحب دا صاحبزادہ ہے اور بڑا کیوٹ بچہ ہے۔ اللہ پاک اس بچے نوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ انہاں دے والد صاحب وی ویکھ رہے نے اور تسی ویکھ رہے ہو۔ اوہ آکھدے نے نا کہ اپنے اپنے یار پیارے ہوندے نے، اپنے اپنے بچے پیارے ہوندے نے۔ ہن کوئی شے تاں سنا نا۔ حافظ ناصر صاحب ہسدے پئے نے، حافظ ناصر ہسی جاندے۔ ایہہ تھلے حافظ ناصر ہے، اوہ جناب مسکرا رہیا ہے۔ سلو نے تو میرا دل توڑ دیا، یہ کوئی کچھ بول ہی نہیں رہا۔ ایہہ جناب محمد فیض عطاری صاحب، سلو بولدا ہے، کیمرے دے اگے پہلی دفعہ آیا ہے نا، اس واسطے شاید کیمریاں اگوں وڈے وڈے بندے جیہڑے نے اوہ خاموش ہو جاندے نے۔ ایہہ تے بچہ ہے اجے تیکر، ایہنے بلاواں گے، انشاءاللہ تعالیٰ بولے گا اور چنگا سوہنا بولے گا انشاءاللہ تعالیٰ۔ تسی ویکھ لو۔ کیہڑے سکول وچ پڑھدے ہو؟ Rise school. کیہڑا سکول؟ Rise school. Private ہے؟ یس۔ کیہڑی جگہ تے؟ عدالتی سفر۔ الائیڈ، الائیڈ وچ پڑھدا ہے۔ اچھا اچھا، اپنے سکول وچ پڑھدا ہویا۔ الائیڈ سکول وچ پڑھدا جناب، یوسف والے اڈے، جیہڑا میرا سسرال نگر ہے، انہاں دی زمین وچ ہی ہے جناب سکول ہے۔ الائیڈ سکول، تصور ہوراں دی نانکیاں دی زمین وچ ہے۔ اوتھے جناب جا کے پڑھدا۔ اچھا، پڑھائی اوتھوں دی کیویں؟ چنگی؟ ہے۔ تے جی۔ اوہ ہے دوسرا، مطلب، انگلش میڈیم ہے یا اردو میڈیم ہے؟ مکس ہے۔ مکس ہے؟ تے تسی نویں پڑھ رہے ہو، تے کی بننا ہے وڈا ہو کے؟ سلو طوطلا ہے؟ توں طوطلا ہے؟ کیویں جی، طوطلا تاں نہیں مینوں لگ رہیا۔ طوطلا ہے؟ نہیں یار، طوطلا میرے نال تاں صحیح گلاں وی کردا، طوطلا کتھوں ہو گیا؟ حافظ ناصر مرضی آلا، ہن بھئی سانوں شعر نہ سناوے، صرف اس واسطے آکھ رہے بھئی طوطلا ہے۔ اللہ پاک ایہدی زبان نوں ویکھ لویں، ایڈا اینوں نا اللہ دی مہربانی دے نال ایہدی زبان اس طریقے چلنی ہے کہ طوطلا پن بالکل نہیں رہ جانا انشاءاللہ تعالیٰ۔ اور میری گل تسی براڈ تے بہہ کے ریکارڈ ہو رہی ہے، تسی یاد رکھیو جے اک دن ایہدی زبان تصور کی نانکی جگہ، بالکل جناب، تصور دے نانکی جگہ، مطلب انہاں نے نانکیاں نے اوہ سکول نوں ایہہ جگہ دتی ہے، انہاں نے ویچی ہے نانکیاں دیاں نے، تے اوتھے جناب سلو پڑھدا ہے۔ اچھا، سلو نویں چ پڑھدا ہے تے کدی آیا فرسٹ پوزیشن تے؟ فرسٹ پوزیشن آیا؟ سلو کا کچھ پڑھنے کا موڈ نہیں ہے۔ جی، اوہدے کول پڑھن دا موڈ نہیں، کیونکہ ایہنے کیمرے نوں فیس پہلی دفعہ کر رہیا ہے بچہ، اور ایہدی ہمت ہے کہ کیمرے دے سامنے بہہ گیا، نہیں تے بچے تے بھج جاندے نے کیمرے دے سامنے آون توں۔ آمین۔ حافظ ناصر صاحب، انشاءاللہ تعالیٰ تسی دل نہیں چھوٹا کرنا، جیہڑا تہاڈا بچہ ہے ایہہ جناب۔ اور آ کے توں، ایہہ کیہدا بچہ؟ ایتھے آ۔ ہیں؟ ایہہ جناب دوویں کزن نے۔ تیرا نام کی ہے؟ طلحہ۔ یس۔ طلحہ، تے والد دا ناں کی؟ ساجد۔ اچھا، توں حاجی ساجد۔ حاجی ساجد دا توں وڈا بیٹا؟ توں کتنویں چ پڑھدا؟ تیسری۔ ایہہ جناب جیہڑا تسی بچہ ہن ویکھ رہے ہو، ایہہ دوویں آپس وچ کزن نیں۔ مطلب جیہڑا پرلے پاسے بچہ بیٹھا حافظ ناصر صاحب دا بھتیجا ہے، ایہہ حافظ ناصر صاحب دا صاحبزادہ۔ کتنے بھائی ہو تسی؟ اسی پنج۔ پنج بھائی ہو؟ تے نام؟ فیضان، لیان، سلمان، حرمین، سلطان۔ وڈا تسی ہو سلمان؟ وڈا فیضان، اس توں چھوٹا لیان، اس توں چھوٹا سلمان، اس توں چھوٹا سلطان، اس توں چھوٹا لیان۔ اچھا۔ اس توں چھوٹا حرمین۔ تے طلحہ؟ طلحہ سانوں وڈا ہے۔ اس توں چھوٹی اوندی بہن۔ اچھا، اچھا، طلحہ۔ چھوٹا اوندا بھائی، تے اس توں چھوٹی اوندی بہن، اس توں چھوٹی اوندی بہن۔ صحیح، صحیح، صحیح۔ ماشاءاللہ جی، اللہ پاک تہاڈی حیاتی کرے۔ تے وڈا ہو کے کی بننا ای؟ سچی اج گل کر دل دی۔ تینوں عوام سن رہی، تیرا والد صاحب وی سن رہیا تینوں۔ وڈا ہو کے کی بننا؟ فوجی بننا، ٹیچر بننا، ماسٹر بننا، پولیس والا بننا، کی بننا؟ کہ انسان بننا؟ اچھا جناب۔ طلحہ، ہس نا یار توں۔ طلحہ ہی ناں تیرا؟ طلحہ۔ جی، حاجی ساجد، ایہہ حاجی سجاد، سجاد والے؟ ساجد۔ ساجد صاحب دے بیٹے نیں ایہہ جناب۔ بڑے اچھے بچے نیں جناب، بڑے کیوٹ بچے نیں۔ اللہ پاک انہاں بچیاں دی عمر دراز فرماوے۔ الائیڈ سکول اچھا ہے، میں نے دیکھا ہے۔ احسان علی بھائی، بالکل سکول اچھا ہے جی، الائیڈ سکول پرائیویٹ سکول ہے، اور اوتھوں دی جیہڑی اندر دی جیہڑی لوکیشن ہے، اوہ وی بڑی خوبصورت ہے۔ اس دی ویڈیو میں اپلوڈ کیتی سی اپنے خیال ٹی وی تے، اوتھوں the location ساری کیتی، ملک اجمل آیا، شاید اس چینل تے وی ہووے۔ الائیڈ سکول اچھا ہے، بالکل جناب۔ تے تینوں کچھ آوندا ہے بھئی طلحہ؟ نعت آندی ہے؟ کیوں؟ تیرا دادا تاں نعتاں پڑھدا ہے؟ پڑھدا کوئی نہ؟ کیہڑا بھلا؟ تیرا دادا ایڈا وڈا نعت خواں، تینوں۔ اوہ تیرا نانا ہے؟ ایندا نانا، طلحہ دا نانا ہے، بالکل۔ اوہ تے نعت خواں چنگا بھلا، تے توں کیوں نہ پڑھ سکدا؟ نہیں، سلو نے دولہا بننا ہے بڑے ہو کے۔ نہیں جی، سلو دولہا تاں الحمدللہ بنے گا ہی بنے گا۔ طلحہ ہسیا ہی کھول کے۔ ہن طلحہ ہسیا ہی کھول کھلا کے، لینے تیرے نصیب نیں۔ ظفر علی، تسی کیمرے دے اگوں آؤ، سارے ایتھے، ہاں۔ طلحہ وی ہن ہسیا ہی کھول کھلا کے، ہیں؟ ہاں، ہسیا ہی۔ زور نال اک واری ہس نا۔ اللہ پاک اس کو بندہ یا بندے دا پتر بناوے۔ بالکل جی، بندے دا پتر ہی ہے۔ اسی ایہہ ذرا چل پروگرام کر رہے ہیں، حافظ ناصر صاحب دل تے نہیں گل لینی۔ سلو بہت اچھا بچہ ہے اور میرے جیہڑا نا تصور دا ایہہ بڑا دوست ہے۔ تے طلحہ جیہڑا نا، طلحہ میرا من پسند بندہ ہے۔ طلحہ بڑا ہسیا کھول کھلا کے۔ طلحہ دا جی جناب دولہے دے ناں تے ہسیا ہی۔ سلو کدی ہس لیا کر۔ سلو، تسی وی کہندے، تسی کدی ہس لیا کر۔ سلو ہسیا جناب، سلو بالکل۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ، تہاڈا صاحبزادہ بڑا کیوٹ ہے اور بڑا اچھا بچہ ہے۔ اللہ پاک اس بچے نوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ ایہدی جیہڑی زبان دی لغنت ہے، اللہ کریم تاں چاہوے تاں اوہ جناب گنگیاں نوں بلا دیندا ہے، ایہہ تے فیر وی بولدا ہے۔ اللہ پاک نے چاہیا تے انشاءاللہ تعالیٰ بہت جلد تہاڈا جیہڑا بچہ ہے، انشاءاللہ تعالیٰ کسے ولی کامل دی دعا نال اللہ پاک نے انہاں نوں زبان دے دینی تے انہاں نے بولن لگ پونا، دی جیہڑی توتلا پن ہے اوہ ختم ہو جانا ہے۔ اسے طریقے جی ختم ہو سکدا ہے نا؟ انشاءاللہ تعالیٰ ہو جائے گا۔ اچھا، تیرا نانا یونس نعتاں پڑھدا ہے، توں اک نعت سنا، جیویں وی آندی ہے سنا۔ طلحہ، میرا دل نہ توڑیں طلحہ، واسطہ ای یار۔ ہن بچی آ کے نعت پڑھ جاوے تے اوہ نہ جھکے تے تسی جھکدے پئے۔ کیوں تے؟ ہاں؟ اوہ ہن گئی سائیں، اس نے تو آواز آ رہی ہے۔ جا مسا جھکدی پئی، تینوں لایا۔ جی ہاں، حافظ بھائی، سلو کیا جن کا بچہ ہے جو آپ کہہ رہے ہیں کہ انسان کا بچہ بن جائے؟ نہیں جی، انسان دا بچہ، تسی، انسان دا ہی بچہ۔ حافظ ناصر صاحب بہت اچھے انسان نیں اور چنگیاں چوں بچے وی، گندیاں چوں بچے وی فضول پیدا ہوندے نیں، جاہلاں دے وچوں مجہول پیدا ہوندے نیں اور مٹھے مٹھے بوٹیاں دے پھل ہوندے نیں تے عاشقاں چوں عاشق رسول پیدا ہوندے نیں۔ بالکل جناب، ایہہ حافظ ناصر صاحب دے بیٹا ہے۔ اللہ پاک انہاں نوں دن دوگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہہ بڑے کیوٹ بچے نیں، بڑے فرمانبردار بچے نیں۔ تصور کی یہ بڑی تعریف کرتا ہے۔ تصور انہاں دی بڑی تعریف کردا جی۔ اچھا، تصور انہاں دی تعریف کرنی، تصور تے بیلی نے، بھلا ہن بیلی نہ بیلی دی تعریف نہ کرے تے فیر گل نہیں نہ ہو سکدی۔ ہاں جی، شعر آندا ای؟ انہاں آ کے سنا کے مڑ ڈھلا کے پروں۔ اچھا یار طلحہ، ایہہ ویکھدا پیا۔ ہک نعت، ہک شعر۔ عوام سننا چاہندی۔ طلحہ نیند میں ہے۔ نیند وچ کوئی نہیں۔ نیندر آئی کھڑی سے۔ طلحہ نیند، کیوں بھئی طلحہ؟ نہیں بھائی، یہ بڑا شرارتی ہے، بہت زیادہ۔ طلحہ۔ اچھا، نہیں یار، طلحہ چنگا بندہ ہے یار، طلحہ شرارتی کوئی نہیں۔ طلحہ بھائی، سنا اک نعت۔ سنا میرا پتر، کوئی تے نعت سنا۔ ہیں؟ سنائی سی، سنائی سی، ترکڑا ہونا، ہمت بنھ۔ واہ جی واہ۔ ہن جناب اوہ پوری فارم وچ آیا ای۔ ہتھ بنھ لو آدھے سارے۔ جی۔ چل سنا۔ نعت توئے پڑھنی، توئے بننی۔ آج سے سلو بھی مشہور ہو گیا ہے۔ بالکل جی، سلو مشہور ہو گیا جی۔ سلو پہلے ہی کسے تعارف دا محتاج نہیں سلو۔ سنا یار نعت، توں وی مشہور ہو جاسیں یار، مشہور۔ اتنے لوک تینوں ویکھدے پئے ہن۔ اوہ تینوں آ ویکھ، آ ویکھ، آج سے سلو بھی مشہور ہو گیا۔ پڑھ لین، کوئی نہیں۔ کل تے توں وی ہو جاسیں۔ ہاں، توں ہک نعت سنا، دو بول سنا۔ طلحہ ہمت پھڑ نا، تکڑا ہو، تکڑا ہو کے پڑھ۔ پڑھ دے۔ ادھر میرے ول ویکھ کے تے آواز ادھر آونی، انج آ مائیک لگا ہویا۔ ہاں جی، ہاں جی، پڑھو۔ میں کیا پڑھ؟ تھوڑا اچا پڑھ، ہاں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد۔ سبحان اللہ۔ درود پاک دا جناب انہاں نے نذرانہ پیش کیتا ہے۔ اجے تیکر ہن اگاں نعت ہے۔ ہن جی۔ مولا میرا وی گل ہووے، پنجاں بالاں دا ناں ہووے۔ مولا میرا وی گھر ہووے۔ بالاں دا ناں، میرے دروازے تے لکھیا پنجاں بالاں دا ناں ہووے۔ مولا میرا وی گھر ہووے۔ اتے علماں دی چھاں ہووے۔ واہ جی واہ۔ لے بھئی طلحہ نے ہمت پکڑ لئی ہے۔ کہندا مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ تھوڑا جیہا وڈا والا تیرا گھر بنائینے آں۔ کہ نہیں؟ کیوں سلو؟ دس نا۔ اچھا جناب، تسی ایہہ ویکھ رہے ہو حافظ ناصر صاحب دا صاحبزادہ تے جیہڑا طلحہ ہے، اوہ ایہدا کزن ہے۔ تے طلحہ اونچی آواز میں پڑھو۔ طلحہ اچی آواز وچ پڑھ ہے۔ ویکھ تینوں کتنے لوگ پسند کیتا لوگاں نے۔ اونچی آواز میں۔ ہاں جی۔ اور تھوڑا جیہا میرے ول منہ کر کے پڑھسیں نا، تے مڑ مائیک چ آواز جاسی، ایتھے مائیک لگا ہویا۔ ایتھے مائیک لگا، آواز، اکھیں کھول کے پڑھ نا، مڑ آواز اچی نکلسی۔ ہمیں تو طلحہ کی آواز آئی نہیں۔ میں طلحہ نوں مائیک پکڑائینا جی، مائیک۔ میں مائیک پکڑا دینا، 1 منٹ ہولڈ کر۔ طلحہ، تینوں عوام سننا چاہندی باؤ۔ لے جی، ہن طلحہ دی آواز تہاڈے تیکر بخوبی پہنچ جاسی۔ ہن وی نہ پہنچی۔ بول۔ ہن پڑھ۔ کی بولنا؟ نعت پڑھ۔ بول، توں اتاں منہ کر کے بول بس۔ اتاں منہ کر، اوہدے مائیک دے اتے نہ کر۔ اتاں منہ کر کے بول۔ نعت پڑھ۔ نعت پڑھ۔ ہاں۔ مولا میرا وی گھر ہووے، دروازے تے لکھیا پنجاں بالاں دا ناں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے رحمت دی چھاں ہووے۔ اچھا، اگے پڑھ، اگے مزید ہور پڑھ۔ کیا پڑھوں؟ بس میں نعت مکائی بیٹھا۔ مکائی نہیں۔ ہسدا زیادہ ہے۔ نعت مک گئی ہے یار۔ اوہو۔ آ میرے وگڑا۔ لے بھئی، طلحہ دی نعت پہلے ہی، طلحہ دی مکا لئی ہے۔ شروع جے کر نہیں مکا تے نعت پہلے مک گئی ہے۔ تے ہسدا پیا نا مک ہی گئی ہے۔ اس توں علاوہ کوئی آندی نعت؟ سلو۔ یار کنڈ نہ لوا، پیو تیرا بڑا سیانا بندہ ہے۔ تے کچھ تاں سنا، کوئی چنگی گل چا دس۔ کی کرنا چاہیدا اج کل دے بچیاں نوں؟ ماں باپ دی فرمانبرداری کرنی چاہیدی؟ ہاں جی۔ ماں باپ نوں تنگ نہیں نا کرنا چاہیدا؟ نہیں۔ وڈیاں دے آکھے لگنا چاہیدا نا؟ ہاں جی۔ ایہہ جناب، ایہہ ساریاں جیہڑیاں گلاں نیں، ایہہ جناب سلو دی طرفوں نیں تہانوں۔ بچیاں نوں جناب اگر، کی آکھدے پئے او، بریکاں فیل۔ گھر کے ساتھ آپ نے شادی بھی کرانی ہے۔ تیرا نام لیندے ہن پئے، تے پہلے شادی تے کرا، مڑ گھر ہی بنا لینے آں۔ تے ایہہ میرے لئی ویکھ، شادی کرانی ہے؟ اجے نہیں، اجے پڑھ۔ کتنویں پڑھدا؟ 10ویں۔ 10ویں چ کر اڈو، ایں چ کر۔ اچھا، کتنویں پڑھدا؟ ایہہ جناب تیسری کلاس وچ پڑھدا ہے سلو۔ اپنا دوسرا طلحہ۔ طلحہ۔ طلحہ تے جناب ایہہ حافظ ناصر صاحب دا بھتیجا ہے، ایہہ حافظ ناصر صاحب دی فوٹو کاپی ہے کہ انہاں دا بیٹا ہے، بالکل انہاں طرح چھوٹا ہوندا حافظ ناصر ایویں ہی آ جیویں ایہہ ہے۔ تے جناب تھوڑا جیہا زبان دا توتلا ہے، اور اللہ نے اگر چاہیا تے انشاءاللہ تعالیٰ اللہ پاک پیارے حبیب دا صدقہ اس بچے نوں ایہدا توتلا پن ختم ہو جاسی اور ایہہ انشاءاللہ تعالیٰ اپنی خوب۔ سلو سے پوچھو کہ اس کا اگلا دانت کیسے ٹوٹا؟ ایہہ جناب لازمی دس، حافظ ناصر صاحب تہاڈے کول پچھدے پئے نیں۔ تہاڈا ایدھر منہ کر کے ایدھر۔ سلو آج تو اتنا شریف بن کے بیٹھا ہے، چاہے گھر میں ہر وقت میلہ لگا کے رکھتا ہو۔ ایویں ہے نا؟ اچھا، اچھا۔ ایہہ ساریاں نوں پتہ ہے جی، ساریاں دا حال وچوں سب دا حال برابر۔ سورج ٹردا نال برابر، دن کیوں لگن سال برابر۔ وتھ تاں سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اور اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا لال برابر۔ جے نہ مرشد راضی ہووے، بھنگڑا ناچ دھمال برابر۔ ساریاں دا حال بچپن وچ ایویں ہی آ۔ سلو دس نا بھئی تیرا وچلا دند کیوں ٹٹا؟ احسان علی آہندے پئے بھئی جھگڑا ہویا تاں دند ٹٹا۔ نہیں۔ ہور؟ سکولوں آندا پیا سی تے بس تے ڈگا سی تے او زمین تے لگا تے ٹٹ گیا۔ بس توں ڈگا؟ ہاں جی۔ کیہڑی بس توں؟ آخر وی او تاں 86 تک آندی، اگاں جاندی۔ چھت توں او ڈگ کیویں توں پیا؟ او لہندی نہیں پئی اس؟ توں نہیں، اتوں دھڑک ماری چائی۔ دھڑک ماری، تھلے ڈگیا تے او۔ ہاں جی۔ اچھا۔ نہیں تے او فرش اتے لگا، پکی تے۔ تے توں تے بے وقوفی کیتی نا وچ، کوئی بس دی چھت توں بھلا چھال ماردا۔ ایہہ شکر کر بھئی دند او ٹٹا ہے۔ ایتھے بڑا کچھ ٹٹ سکدا۔ ہوٹھ وی پاٹ گیا تے فیر صحیح ہو گیا۔ ہوٹھ پاٹ گیا؟ ہاں جی۔ اچھا، تے ہن ہوٹھ صحیح ہے تے دند نہیں لگا؟ دند حافظ نوں آکھ نواں لواوے کہ نہیں؟ نہیں، ادھا ٹٹیا ہے۔ ہاں؟ ادھا۔ ادھا ہے؟ ادھا ہے۔ ادھا ہے تے ادھا ٹٹیا ہے۔ ہاں جی۔ ایویں گل ہے۔ سلو کھل کے بس۔ جناب سلو آکھدا پیا بھئی میں بس دی چھت تے آسوں تے آ رہیا سوں ویو ہوٹل توں واپس، تے راہ وچ مینوں لگا کہ بس والے مینوں اتھے لاہونا نہیں تے میں اتھوں چھال مار دتی۔ ادھا دند بنا کے آیا بیٹھا سلو۔ طلحہ، طلحہ نیندر تو نہیں ہے؟ بچوں سے شیطان معافی مانگتا ہے، یہ بچے سلو ہے۔ جیہدے کول شیطان معافی منگدا ہے، او سلو ہے۔ طلحہ، اے طلحہ۔ گل ایہہ ہے، سلو سپائیڈر مین ہے۔ اچھا، سلو جناب سپائیڈر مین ہے، بالکل جناب، اتھوں اڈیا۔ ہاں؟ تے جیہڑا طلحہ ہے، طلحہ کون ہے جی؟ شیوا۔ شیوا ہے تے طلحہ؟ ہاں جی۔ اچھا۔ اینوں کوئی ہاں؟ کی کریے؟ اینوں کوئی بول وی لا۔ اینوں کوئی چھوٹی جیہی گل کرے جاوے، زیادہ معاملہ کھڑا کر لیندا۔ اچھا، گھر وچ شور شرابہ کردا ہے؟ ہاں جی۔ اگلے دن کزن نال لڑیا، اوہنوں لیت اتے ڈھائی لگیا توں۔ مڑ کسے اس نے تھوڑا کی ڈھایا۔ ایہہ روون لگ گیا۔ اچھا، ہال پے گیا۔ اور نا، ایہہ نا آہندا، بھائی نانا آ لوے، ودی رات پھساویں۔ اچھا۔ اچھا، تہانوں گھر وچ ماردا؟ یاسین دے بیٹے مدثر نال۔ تہانوں کسے نے کٹیا گھر وچ؟ کدی کٹیا کسے؟ ماں پیو۔ ہاں جی، ماں پیو۔ کٹدا آندا ابو۔ کے نال؟ لتراں نال کہ ہتھاں نال ہی کم چل جاندا؟ لتراں نال۔ لتراں نال؟ ہاں جی۔ مرغا بنا کے، کن پکڑا کے ویسے؟ ویسے۔ طلحہ۔ طلحہ تے پیو نوں سم ہو جاندا۔ ڈور مین ہے۔ اچھا، بالکل جی، طلحہ آودے پیو نوں طلحہ دا پیو حاجی ہے، اوہنوں آہندا، اس اینوں ماریا تے اوہنوں آہندا، آہندا حاجی تے ویکھ آیا۔ اچھا، اچھا۔ ہاں، وڈا حاجی تے ویکھ آیا۔ ہاں جی۔ اچھا، کمال ہو گیا کہ۔ ایہہ جناب حافظ ناصر صاحب دا صاحبزادہ جے، جناب سلو، تے جیہڑا طلحہ ہے، اوہ ایہدا کزن ہے، تے طلحہ جیہڑا نا بڑا شرارتی بچہ ہے۔ کہندے آہدے پیو نوں، پیو ایہدے کٹیا نا ایہنوں، تے اوہنوں آہندا، "ویکھ تے سہی، وڈا حاجی آیا، وڈا حاجی تے ویکھ آیا۔" اچھا، ایہہ طلحہ توں وڈا وی کوئی ہے؟ طلحہ توں وڈا وی؟ ہاں۔ یار، میں لنک سینڈ کر لوں۔ جی بالکل، تسی جناب ضرور لنک سینڈ کرو لوکاں نوں۔ ہاں جی، حافظ ناصر لنک سینڈ کر رہیا وے۔ کہندے نیں طلحہ دے پیو والے۔ ہن تیرا والد لو کر رہیا سینڈ تے اوہ آ رہیا جی ہنے۔ تے مڑ اوہنوں نعت سنانی، مولا میرا وی گھر ہووے۔ یار، ایہہ تے نہ کر، تھوڑا جیہا۔ اڈو بھائی، تے ایڈا تے نہ شرما، کی ہو گیا؟ چھوریاں نہیں ویندیاں پیاں، بھائیے ویندے۔ بھائیے ویندے پئے نیں، سارے تہانوں اگوں ویکھی جاندے نیں جی، اوہ کمنٹ وی کر رہے نیں بھئی طلحہ اج ٹی وی تے آیا بیٹھا، نویں سن لو۔ اچھا جناب، اک مینوں گل دس طلحہ، ایں میرے اگاں تھوڑا، ایں اگاں ہو، اگاں منہ تھوڑا ایندے اگوں نیڑے کر۔ اچھا، اک مینوں گل دس، تینوں جے پاکستان دا صدر بنا دتا جاوے، وزیر اعظم، تے سب توں پہلا کم کی کرسیں؟ گھر دے مسئلے پورے کر۔ اک بجھارت ہے۔ ہاں۔ اک بندہ ہے، اوہ آہندا ہے کہ تساں 100 روپے دے وچ نا 100 پرندے خریدنے نیں، جبکہ اک کبوتر 5 روپے دا ہے، 20 چڑیاں 1 روپے دیاں ہن، تے اک کوا 3 روپے دا ہے۔ تے 100 روپیہ ہووے تے 100 روپے دے وچ 100 ہی پرندے خریدنے۔ ایہہ آپاں اوہناں کول بعد پچھنے، بچے ڈر جائیں گے۔ کینوں ویکھ کے جی؟ طلحہ، میری ساری فیملی آ رہی ہے آج براڈ پہ۔ اچھا جناب، تہاڈی ساری فیملی براڈ تے آ رہی ہے، کیونکہ ساڈے کول جناب سلو وی آیا ہویا تے طلحہ وی آیا۔ طلحہ نے دوبارہ نعت پڑھنی ہے۔ ٹینشن نہ لوو، ہن جیہڑی اس نعت پڑھنی ہے نا، تے تسی ویکھ لیسو بھئی کتھے پہنچنی ہے۔ جی جناب، طلحہ اگر وزیر اعظم بن گیا تو پاکستان کا کام، پاکستان گیا کام سے۔ ایہہ پاکستان اس پہلے ویچنا ہے۔ ایہہ شہباز شریف دا دوآ بھرا ہے۔ نواز شریف دا۔ اچھا، ایہہ نواز شریف شہباز شریف دا بھرا ہی ہے۔ ماشاءاللہ، حافظ ناصر صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی جناب براڈ شیئر کیتی اور ویکھنے آں کہ پوری فیملی آندی ہے براڈ تے طلحہ نوں ویکھن واسطے، ایہہ سلو نوں ویکھن۔ سارے آ رہے نیں جی، سارے آہستہ آہستہ آ رہے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ان کو جانے نہیں دینا۔ ایہہ جاندے کدے ہی نہیں، ایہہ چھڈ میدان نوں، باہر کتا ہے جناب۔ ٹائم زیادہ ہویا کھڑا ہے۔ او ٹائم اسی تینوں گھر پہنچا لیساں، گھر توں جا کے نہ تے سیلا چوپڑنا، سمنا توں اجے کوئی 10 وجے تائیں۔ اچھا، کساں جانا نہ جاندے ہو؟ سمنا نے سو تے ایتھے ٹی وی ویندے نیں۔ اج ٹی وی تے لوگ تہانوں ویکھ رہے نیں، تہانوں چنگا نہیں لگ رہیا؟ کیوں بھئی طلحہ؟ لو جی، ریحان ناصر جناب تشریف لے کے آ گئے نیں۔ ریحان ناصر؟ ہاں جی، میرے بھائی ہے۔ تہاڈا بھائی ہے۔ ہاں جی۔ ریحان ناصر صاحب، جی آیاں نوں، ویلکم آکھنے تسی جناب ساڈی براڈ تے، بہت چنگا لگا۔ اج میرے کول دو معزز مہمان نیں، طلحہ بھائی تے سلو بھائی۔ اور جناب انہاں دی گفتگو تہانوں سنوانی ہے ان شاء اللہ تعالیٰ۔ حافظ ناصر صاحب دا صاحبزادہ۔ عابد لالو آ گیا جناب ساڈا۔ ایہہ تہاڈا کی لگدا؟ چاچو۔ ایہہ تہاڈا چاچو جی نیں، چاچو جان نیں۔ جی جی، بے حد شکریہ تہاڈا۔ جناب طلحہ ساڈے نال موجود ہے اور طلحہ بہت اچھا بچہ، کیوٹ بچہ ہے۔ اوہدے کول نعت اساں سننی ہے کہ مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ ایہہ ایویں ہے نا جی؟ ریحان آ گیا۔ ریحان کون ہے؟ بھائی ہے۔ اچھا اچھا، ریحان تیرا وڈا بھائی؟ نہیں، اس توں وڈا وی اک ہے۔ تے اوہ کی کم کردا ریحان؟ مستری۔ اچھا، آ گیا حافظ بھائی کا ٹبر۔ جی بالکل جناب، ایہہ جیہڑے سارے نیں، ایہہ دوست، لالو ہو گیا، جیہڑا عابد لالو، ایہہ بھائی ہے حافظ ناصر صاحب دا، اور جیہڑا ریحان ہے، اوہ ایہدا سلو دا وڈا بھائی ہے۔ تے جیہڑا جناب دوسرا کون آیا؟ چاچو تہاڈا؟ چاچو جان، عابد۔ عابد لالو۔ اوہ عابد لالو انہاں دوواں دا چاچو ہے جناب۔ ایہہ حاجی، اوہ پرلا حاجی ساجد۔ حاجی ساجد دا بیٹا ہے، ایہہ حافظ ناصر دا بیٹا ہے۔ تے جیہڑا ہے عابد لالو، اوہ انہاں دا چاچو ہے۔ آج تو کمال ہو گیا، عابد لالو۔ جی، حافظ ناصر صاحب، بالکل جناب، عابد لالو۔ اسی جناب ہن جا رہے ہاں اس ٹائم طلحہ دی طرف، انہاں نال گل بات دا سلسلہ جوڑنے آں۔ طلحہ کول دو چار سوال وی کرنے نیں اور طلحہ کول اساں نعت وی سننی۔ تسی براڈ نوں چھڈ کے نہیں جانا۔ جی جی، میں ساجد علی، ساجد علی آ گیا جی۔ پاپا آ گیا دا۔ جی۔ والد صاحب جناب تہاڈے تشریف لے کے آ گئے نیں۔ چاچو میرا۔ ایہہ ایہناں دے سلو دا چاچا اے۔ ایہہ جناب تے جیہڑی تھلے I D آ رہی محمد ساجد علی، ہاں جی۔ حاجی ساجد علی صاحب دی۔ تے جناب اسی سلو کولوں اپنا کوئی گل بات سناں گے تے طلحہ کولوں اسی نعت سناں گے۔ طلحہ کا ابو بھی آ گیا، بالکل جی۔ محمد فیض عطاری صاحب، طلحہ دا ابو وی آ گیا اے اور ساری فیملی۔ جاوید اقبال۔ اقبال۔ ہمارا چاچو ہے۔ جاوید اقبال جناب، بالکل جی، اوہ ایہناں دا چاچو اے، جاوید اقبال صاحب بہت اچھے بندے نیں۔ حاجی ساجد، جاوید اقبال، حافظ ناصر تے عابد لالو تے جناب وڈے بابا تہاڈا جیہڑا اے عابد صابر۔ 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 بابا صابر۔ بابا صابر۔ اور دادا تسی ویکھ لو تے ایہناں توں وی نکا اے۔ اور میں حقیقت گل کردا پیا دادا، ہن وی میں تیری طرف مائیک لے کے آ رہیا، تیرے کول جیہڑے سوال پچھنے نیں، اوہدا تسی جواب دینا۔ عابد لالو، طلحہ کو اس کی امی ڈھونڈ رہی ہے۔ ایہہ جی ہن ایہہ کی بنسی جناب؟ ایہدے کولوں اساں نعت سننی اے۔ اج ساڈے معزز مہمان نیں، ایہناں نال اساں انٹرویو کرنا، تے فیر کی بنے، انٹرویو کر لئیے کہ ایہناں نوں بھیج دئیے؟ جے تے اگر زیادہ کوئی اوتھے مطلب پریشانی والی گل اے تے فیر سانوں چاہیدا کہ اسی ایہناں نوں بھیج دئیے۔ تے اگر تسی فون کر کے دس سکدے ہو تے ٹھیک اے، اساں ایہناں the interview کرنا۔ طلحہ بھی کوئی گم ہونے والی چیز ہے؟ اچھا، محمد فیاض عطاری صاحب، ایہہ گم نہیں ہوندے، بڑے ترکھے بچے نیں، گم تے خیر نہیں ہوندے، لیکن ماواں دے تے دل وچ ڈر ہوندا اے نا کہ ساڈا لال کتھے گیا۔ ایہہ تاں ہر ماں دے دل وچ ڈر ہوندا اے کہ ساڈے بچے نوں، کر لو، کر لو۔ بالکل جناب، میں انٹرویو کر رہیا۔ السلام علیکم طلحہ بھائی، میں تیرے مائیک لا دینا۔ ایتھے مائیک لانا اے، ایتھے کر۔ تسی مائیک ول نہیں ویکھنا، ٹھیک اے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچی بول۔ کی نام اے تہاڈا؟ محمد طلحہ۔ تے والد صاحب دا کی نام اے؟ حاجی ساجد۔ حاجی ساجد صاحب۔ کتویں چ پڑھدے ہو؟ تیسری۔ تیسری چ پڑھدے ہو۔ گھر وچ ساریاں توں وڈے تسی ہو؟ ہاں جی۔ کہ تہاڈے توں وڈا وی ہے کوئی بھائی؟ کوئی نہیں۔ اچھا، ساریاں توں وڈے تسی ہو۔ تے گھر وچ سب توں گھنی جیہڑی کٹ پھٹائی ہوندی اے، تہانوں جیہڑی مار پوندی، کیہدے کول پوندی؟ ابو کول کہ امی کولوں؟ ابو کول۔ ابو کولوں؟ ماں کول۔ تے کس گل تے تہانوں زیادہ ڈانٹدے نیں، ماردے نیں؟ سکول دی وجہ۔ سکول دی وجہ توں؟ تے سکول دی وجہ توں ویسے اوہناں نوں مارنا تاں چاہیدا اے نا، وی اگر تسی سکول نہیں پڑھدے ہو تے فیر اوہناں نوں مارنا چاہیدا کہ نہیں؟ مارنا چاہیدا۔ السلام علیکم جی، کیا حال ہیں آپ کے؟ شعیب احمد صاحب، الحمدللہ بالکل ٹھیک ٹھاک ہیں اسی۔ اور ساڈے کول اج معزز مہمان تشریف فرما نیں، طلحہ بھائی، اوہناں the interview چل رہیا جناب۔ اچھا طلحہ بھائی، اگلا سوال اے میرا تہاڈے تے کہ تہاڈا سکول کیہڑا؟ سکول دا ناں کی اے؟ الائیڈ۔ الائیڈ سکول۔ تسی وی الائیڈ سکول وچ پڑھدے ہو؟ ہاں جی۔ پرائیویٹ سکول اے نا؟ ہاں جی۔ تے امی زیادہ پیار کردی کہ ابو؟ ابو۔ اچھا۔ حاجی صاحب سے مار پڑتی ہے طلحہ کو۔ جی بالکل جی، حاجی صاحب کول مار پڑدی اے جی طلحہ نوں۔ دادا زیادہ کٹدا اے۔ دادا زیادہ کٹدا اے؟ ہاں جی۔ ایتھوں تہاڈی آواز وگ جاسی، اوہدی آواز نہیں آنی، مٹھا بول رہے۔ دادا جناب آکھدے پئے نیں زیادہ کٹدا اے ایہنوں۔ اچھا، تے طلحہ توں شرارتی ایں کہ شریف بچہ ایں؟ کنجوس اے۔ نہیں، دس نا، ہسنا نہیں، ہسنا نہیں۔ شرارتی بچہ ایں کہ شریف آدمی؟ دوویں۔ ہیں؟ دوویں، دوویں۔ مکس؟ ہاں جی۔ یس، آپ کا جواب درست ہے۔ اچھا، تے دوسرا کی شوق اے؟ نعت دا شوق اے؟ تیرا نانا بڑا نعت خواں وڈا، حاجی یونس، ہے نا؟ ہن اک نعت دا شعر سنا نا، فیر آپاں سلو the interview کرنے آں۔ بہت۔ ہاں؟ بڑا میرا سنا، جپدے کا۔ ماشاءاللہ۔ اور ایدھر وی کیمرے والے وی ویکھنا نال نال۔ جی، جی، بسم اللہ کرو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ماشاءاللہ۔ اچی بول۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ مولا میرا، مولا میرا۔ ہن نعت پڑھ۔ پڑھ۔ مولا میرا وی گھر ہووے، اتھے علماں دی چھاں ہووے، دروازے تے لکھیا پنجاں بالاں دا ناں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، علماں دی چھاں ہووے۔ صحیح ہو گیا۔ فیر اگاں کی ہووے؟ دروازے تے لکھیا پنجاں بالاں دا ناں ہووے۔ جی ٹھیک ہے۔ اگاں ایتھوں اگاں دسو نا۔ ہاں، ایہہ تاں ہو گئی۔ موری او پاچا۔ انگلش پڑھنی آندی سلو؟ چل للو۔ ایہہ پڑھ، کی لکھیا؟ اک۔ سوئفٹاں۔ اینی نہیں پڑھنی آندی۔ ہفتہ۔ اچھا، چلو، اوہ پڑھنے، بعد وچ پڑھنے، بعد۔ ہن سلو نوں یار نعت بول دے۔ ہفتہ۔ اچھا، سلو نعت بول دے۔ جی، جی، سلو، اگے چل۔ طلحہ۔ طلحہ بھائی، اگے چل۔ اگلی نعت۔ اگلی نعت۔ ہاں، اک ہور سنا۔ کہ کتنیاں نعتاں آندیاں نیں؟ ساریاں آندیاں۔ کیہڑی ساریاں آندیاں؟ طلحہ آج بڑا پھس گیا ہے، بالکل طلحہ پھسیا نہیں ہے۔ اوہ جناب سانوں انٹرویو دیون آیا ہے سپیشلی طور تے۔ شعیب بھائی، اللہ پاک آپ کو آپ کے کام میں برکت عطا فرمائے۔ جناب، دس نا، سنا نا، کچھ تاں سنا، کوئی سدھی ڈنگی انہاں نوں آکھ چا۔ کیا؟ ساریاں نوں آکھ نا، آدھے ابو نوں وی آکھ، ساریاں نوں آکھ بھئی چینل نوں سبسکرائب کر لو۔ چینل نوں سبسکرائب کر لو۔ ایتھے ویکھ کے یار، چینل نوں سبسکرائب کر دو۔ چینل نوں سبسکرائب کر لو۔ چینل کو سبسکرائب کر لو۔ لائک بھی۔ لائک بھی۔ شیئر بھی۔ شیئر بھی۔ Good, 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 very good بچہ۔ گڈ۔ اچھا جناب، اگلی نعت کیہڑی ہے؟ اگلی حسبی ربی۔ کہ ساریاں مک گئیاں؟ بس۔ آج کے بعد طلحہ آپ کی گلی سے بھی نہیں گزرے گا۔ بالکل جناب، لگدا ہی میرے ہے جیویں طلحہ پھسیا بیٹھا نا ساڈے کول، لنگھنا اس گلی چ نہیں۔ طلحہ بندہ ویسے چنگا ہے، ایہہ گل تہانوں مننی پوسی۔ طلحہ، اس توں علاوہ، لالو، طلحہ کو کانفیڈنس اچھا ہے۔ بالکل جی، طلحہ میرے کول اگر 10 دن طلحہ آ جاوے نا، تے طلحے نے تہانوں بولن نہیں دینا، اتنا کانفیڈنس ہو جانا ایہدے وچ۔ اور واقعی انہاں وچ کانفیڈنس ہے اس بچے نوں، اللہ پاک دن صبح 8 وجے وی ہوندے نیں اوہ لائیو۔ ہاں، صبح وی ہوندا میں 8 وجے لائیو۔ ایہہ جناب، بچے جیہڑے ہوندے نیں نا، بچے ایہہ من دے سچے ہوندے نیں۔ جس گھر دے وچ تہاڈی قدر بچے نہ کر رہے ہون تے سمجھ لینا کہ اس گھر دے جیہڑے وڈے نیں، اوہ تہاڈے خلاف کوئی نہ کوئی ضرور گل بات کردے نیں، جس دی وجہ نال بچے جیہڑے ہوندے نیں، ایہہ جناب انہاں دی عزت نہیں کر رہے ہوندے۔ اللہ پاک جنہاں جنہاں نوں اللہ پاک نے بیٹے دتے نیں، بیٹیاں دتے نیں، اللہ پاک انہاں دی عمر دراز فرماوے تے انہاں نوں نیک بناوے، کدی کوئی غم دا سایہ انہاں دے نزدیک نہ آوے۔ جناب طلحہ آیا نے، ایہہ حاجی ساجد صاحب دے بیٹے نیں، اور آکھدے نیں نا کہ طلحہ کر لیا چینل۔ لو جی، تہاڈے کہن تے چینل سبسکرائب ہو گیا۔ ہن دس، توں وی میرے واسطے تے باعث رحمت بن کے آیا۔ محمد ساجد علی صاحب، بے حد شکریہ۔ طلحہ تو تصور سے اب دور بھاگے گا۔ نہیں، نہیں، تصور دے بڑے بیلی نیں، تصور کولے دور نہیں بھاگدے۔ آج آواز بہت اچھی آ رہی ہے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دگنی رات چگنی ترقی دیوے شعیب بھائی۔ تے جناب، ایہہ حافظ ناصر صاحب دا صاحبزادہ ہے سلو، اور جیہڑا حافظ ساجد بھائی دا ایہہ صاحبزادہ طلحہ۔ اور آکھدے نیں نا کہ اپنے یار پیارے ہوندے نیں، اپنے بچے پیارے ہوندے نیں۔ اللہ بچیاں نوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اپنے بچیاں دی تربیت اگر صحیح کرنی ہے تے جناب تسی خود جدوں باعمل ہو جاؤ گے تے تہاڈے بچے ویکھ کے تہانوں خود بخود باعمل ہو جان گے۔ سلو، تہاڈے نال وی اک میں گل بات کرنی ہے۔ توں شرمانا نہیں، توں حافظ ناصر صاحب دا بیٹا ہے، حافظ ناصر صاحب بہت اچھے انسان نیں۔ جی۔ تسی شرمانا نہیں۔ جیہڑا تہاڈا دادا ہے نا، اوہ بڑا عاشق رسول بندہ ہے اور اولیاء کرام دے نال خصوصی طور تے انہاں نوں محبت ہے۔ تے تینوں کوئی نعت نہیں آندی؟ آندی ہے تے فیر توں پڑھ نا، توں شرمندہ کیوں پر پیا؟ مولا میرا وی گھر ہووے، اتے ارمان دی چھاں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے ارمان دی چھاں ہووے۔ میرے دروازے تے لکھیا، میرے دروازے تے لکھیا، پنجاں بالاں دا ناں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے ارمان دی چھاں ہووے۔ میلاد مصطفیٰ مولا میں اپنے گھر وچ کروانا ہے۔ حسن مولا دا دسترخوان میں اپنے ویہڑے وچ کروانا ہے۔ کھواواں میں جتھے لنگر، کھواواں میں جتھے لنگر، ایسی وی تھاں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے ارمان دی چھاں ہووے۔ سلمان بھی نعت سنا دے۔ جی، انہاں نے نعت پڑھ لیا جناب۔ سلو گانا ہی سنا دے بھائی۔ اچھا جناب، نعت انہاں نے پڑھی ہے جی، مولا میرا وی گھر ہووے۔ تے جناب، بچے جیہڑے ہوندے نیں، ایہہ میں تے ایہناں نوں بڑا قریب توں جاننا نا بھئی ساڈے محلے دار وی نیں، اس توں علاوہ ساڈا ساری زندگی اچھی گزری۔ ایہناں دے جیہڑے بزرگ نیں، اوہ سارے نیک آدمی نیں تے عبادت گزار نیں۔ اور ایہہ بچے دی جیہڑی زبان وچ لغنت ہے، سارے رل کے جتنے کہ دوست براڈ تے او، سارے دعا کرو کہ اللہ پاک حضرت سیدنا بلال دا صدقہ اس بچے دی جیہڑی ہے لغنت ہے، اوہنوں دور فرماوے، اور اس نعت دا صدقہ اللہ پاک ایہدے تے اپنا خاص فضل فرماوے اور ایہدی زبان دی لغنت دور ہو جاوے۔ ایہہ وی اک، تے جیہڑا طلحہ ہے نا، طلحہ نہیں ساتھوں جناب جھلیندا۔ طلحہ ویکھو نا کیویں بیٹھا کانفیڈنس نال، آکھی جے کوئی اوہنوں ذری ہووے میں کیمرے دے سامنے پہلی دفعہ آیا۔ تے طلحہ اچھا بندہ ہے جناب۔ طلحہ بھائی، تہانوں ایتھے آ کے کیسا لگا؟ نہیں، انج نہیں۔ اچھا، خوبصورت۔ اچھا، میں تیرے سامنے مائک کرنا۔ طلحہ بھائی، تسی مائک دے وچ دسنا کہ تہانوں میرے کول آ کے کیسا لگا؟ ایتھے ہی دس دے۔ خوبصورت۔ خوبصورت لگا؟ ماشاءاللہ، توں آپ ہی ماشاءاللہ خوبصورت ہے۔ تے دوسرا، فیر اگر دوبارہ تہانوں بلایا جاوے تے آون دی تہانوں زحمت دتی جاوے تے آ جاؤ گے؟ ہاں جی۔ ہاں جی؟ ہاں جی۔ ضرور آ جاؤ گے؟ ہاں جی۔ ہن تساں اگلی واری میرے کول آنا تے تہانوں اک اک نعت یاد ہونی چاہیدی۔ کر لو گے کہ ایویں گلاں دی گلاں؟ پہلے طلحہ دسے۔ کر لوں گا۔ کیہڑی نعت یاد کرسو؟ تیری مرضی۔ طلحہ، آپ ایک گانا سناؤ۔ آوندا گانا؟ ہیں؟ نہیں، نہیں، طلحہ نوں گانا کوئی نہیں آوندا جی۔ ایہہ جناب اگلی پھیری براڈ تے آئے تے انشاءاللہ تعالیٰ، طلحہ میرے نال وعدہ کیتی جاندا ہے کہ اگلی پھیری میں براڈ تے آیا تے اک نعت یاد کر کے آسیں۔ ہاں جی۔ کیہڑی؟ حسبی ربی؟ کیہڑی کر کے آسیں؟ حسبی۔ کیہڑی؟ LCD بھری ہوئی۔ جیہڑی LCD بھری اوہ کر لینی ہے۔ LCD کتنی دیر ویہنا؟ ساری دن ہوندی۔ ساری دن۔ سارا دن LCD تے ویہندا کی ہے ویسے؟ بھیم، شیوا، لودھرا، باہر ویر۔ اچھا، باہر ویر وی ویہندے نیں؟ ہاں جی۔ تے موٹو پتلو کنے ویکھنے نیں؟ ایہو ویہندا۔ اچھا، اوہی ایس ویکھنے نیں۔ ٹھیک ہے جی۔ ہاں؟ باہر ویر، ریٹا سنگھم، بھیم، ہاں۔ سارا کچھ۔ ایہہ سارا کچھ ویکھدا؟ ہاں جی۔ یار، کدی اپنے آپ نوں ویکھ تے نعتاں پڑھ، ہیں۔ ایہہ اگے بڑا ہسیا جناب۔ ہن بندہ گیا ای۔ کھل گیا تھوڑا تھوڑا جیہا۔ ہسدا ہسدا، ہسیا سوہنا جناب طلحہ، باقی گلاں دی گلاں۔ اچھا چلو جناب، ایہہ بچے جناب ساڈے کول اج آئے، حافظ صاحب، بڑی خوشی ہوئی۔ تہاڈی جیہڑی فیملی ہے، ماشاءاللہ بڑی کیوٹ فیملی ہے۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ بچیاں دے نزدیک نہ آوے۔ اج جناب براڈ تے رونق لگی رہی ایہناں بچیاں دے صدقہ۔ جناب، میں تہانوں وعدہ کیتا سی کہ سلو نوں میں لے کے آواں گا، تسی سلو نوں ویکھ سکو گے۔ ایہہ جناب تہاڈے میرے نال سلو بیٹھا ہے، پر نال طلحہ بیٹھا ہے۔ اللہ پاک ایہناں بچیاں نوں دن دگنی تے رات چگنی ترقی دے۔ طلحہ کی ٹینشن نہ لو، وہ کوئی کارٹون نہیں چھوڑے گا۔ ایہہ گل ہے نا؟ کیہڑے کیہڑے رہ گئے کارٹون ویکھن والے؟ کتو بتو۔ ہاں؟ بوگی۔ تے چنگا کیہڑا لگدا ہے ساریاں نالوں کارٹون؟ بھیم۔ بھیم۔ اوہدے وچ کی چنگی گل ہے؟ فائٹ ہوندی ہے۔ لڑائی ویکھدے ہو؟ لڑائی کوئی چنگی گل ہے؟ توں ہن نا آئندہ واسطے سچی دی پوندی ہے۔ میں ہن تینوں سدنا ہے تے تینوں نعت نہ آئی، تیری میری سدھی سدھی لڑائی ہے۔ لڑائی لڑنی کہ نعت یاد کرنی؟ ہاں؟ لڑائی لڑنی۔ نہیں تے مڑ بھیم بن کے آ جاویں۔ ٹھیک ہے، مڑ اپنی لڑائی ہے سدھی سدھی۔ تے جے نعت توں یاد کر لئی، تیرے کول 8 دن ٹائم ہے پورا۔ میں ویکھنا سلو توں وی نعت یاد کرنی۔ ہاں جی۔ حافظ ناصر صاحب، بڑا اچھا لگا جناب، تہاڈی فیملی دے نال، ساری دے نال ملاقات ہو گئی۔ لالو بھائی وی آئے نیں اور جناب سارے جاوید بھائی وی، سارے لوگ تسی فیملی دے ممبر آئے میری براڈ تے، بڑا چنگا لگا۔ جنہاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب وی کر لون۔ اور میں مزید وی، طلحہ تو راجو ہے، بھیم کارٹون۔ راجو نہیں، چٹکی۔ چٹکی ہے؟ وہ چھوڑ رہتی ہے۔ اچھا۔ نہیں۔ تو ہماری زیادہ ہے۔ راجو کی کون ہے؟ چٹکی ہے۔ السلام علیکم۔ ریحان آکھدے پئے نیں، کی حال ہے چاچو جی؟ الحمدللہ ٹھیک ٹھاک بیٹا، تسی سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ ریحان ناصر، ایہہ وی ناصر دا بیٹا جی، ایہہ کم کردا اوہناں دے نال۔ میں بالکل ٹھیک ٹھاک ہاں اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جناب، اج براڈ اسے طریقے ہوندی گئی۔ جناب، کارواں کٹھا ہو گیا۔ ہک دن فیضان نوں وی آکھ آوے۔ فیضان؟ بھائی ہے۔ تہاڈے سارے بڑے، اوہ نعت نوت آؤندی کوئی؟ ہیں؟ اوہ وی توتلا ہے۔ تسی کتنے بھرا توتلے ہو؟ ہاں؟ تھوڑے تن۔ تن توتلے ہو؟ ہاں جی، نکے نکے۔ اچھا، کر لیا۔ جی، عابد لالو، بے حد شکریہ تہاڈا، تسی جناب چینل نوں سبسکرائب کیتا۔ اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں۔ کدی آج یہ خوش ہو کر جائے گا یہاں سے۔ بالکل جناب، انہاں نوں بڑی خوشی ہو رہی میرے کول آ کے۔ تہاڈا بے حد شکریہ۔ ہن تسی جانا چاہ رہے ہو یا باہنا چاہ رہے ہو؟ دسو نا، میں تھوڑا کیمرے دا منہ گھما کے دو چار شعر پڑھیے۔ طلحہ کو رضائی پیش کرنے، کیونکہ طلحہ کو نیند آ رہی ہے۔ تو نیند آ رہی ہے بھائی؟ نہیں۔ اچھا، ایہہ نہیں سمدے بچے 1 وجے تائیں، نیند کتھے گئی؟ بھائی چاچو جان، انہیں گورو گھر ہی ہونا۔ گھر بھیج دو۔ کی آکھ، انہیں گھر اک نیا۔ کی آکھدے پئے ہو جی؟ طلحہ کو رضائی پیش کرو۔ اچھا جی لالو۔ آمین۔ شعیب صاحب، تیری یاد وچ سجنا کی دساں، کیہڑے اوکھے جدائیاں دے سال کٹے۔ دن ہفتے، ہفتے ماہ وانگوں، سال صدیاں دی طرح مثال گزرے۔ کس کس دا دیواں جواب تینوں، قید قفل وچ کیہڑے سوال گزرے۔ اچھا جناب، بالکل جناب، مہربانی تہاڈی۔ جناب، تسی جی حافظ صاحب دے بیٹے نوں ویکھ رہے آ تے جناب انہاں دے بھتیجے نوں ویکھ رہے آ، میری براڈ تے آن۔ اللہ پاک بچیاں دا دل راضی ہو گیا۔ جناب، مینوں بڑی خوشی ہوئی کہ جناب میرے کول آئے نیں اور تہاڈے نال ایہہ مخاطب ہوئے۔ حافظ صاحب دا بیٹا وے اور جیہڑا دوسرا بھائی ہے، اوہ حافظ صاحب دا بھتیجا ہے۔ تے اسی تاں تصور کول کچھ نہ کچھ سندے ہاں، جے اگر کچھ سنا سکدا ہے تاں تصور نوں میں جناب سد رہیا براڈ تے۔ طلحہ، تسی اوس صوفے تے ہو جاؤ۔ تے تصور کول اس پاسے توں آ جا، تصور ہے۔ آج تو چار چاند لگے رہے، ان لوگوں نے لگا دیے۔ بالکل جناب، انہاں لوگاں نے اج نا، آ جا۔ انہاں نویں تاں کوئی آؤندا ہی نہ ہویا تے فیر انہاں کی پڑھنا؟ نویں گل سن لو۔ آج تو چار چاند لگا دیے ان لوگوں نے۔ بالکل جناب، بچے جیہڑے ہوندے نیں، بس بچیاں دے، جیہڑے پنڈاں تھاواں دے بچے ہوندے نیں، بڑے ہارڈ ہوندے نیں، بڑے بچے۔ اچھا جی، ہاں جی، تصور صاحب، اے لو جی مائیک نے، کوئی گتو ڈنڈا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کانفیڈنس پوری۔ کتھے لاواں، کتھے؟ باہر بازار چ لا، ایتھے کتے لا دے کس کالر نوں۔ چلا۔ جی۔ کیا شعر پڑھاں؟ میں تے اک شعر کون سا۔ بسم اللہ شریف توں شروع کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام احباب نوں۔ تصور علی طرفوں تے میں اک اردو تے پنجابی دا۔ اردو پنجابی جیہڑا آؤندا ہے، پڑھ چھڈ سارے۔ بابا بلھے شاہ دا پڑھاں؟ ہاں جی، بابا بلھے شاہ دا پڑھ چھڈ۔ پنجابی دا شعر تہانوں سنانا کہ حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتیں جاندے ہو، تے پھٹ دلاں دے سیندے نہیں ہو، ٹوپیاں سیتی جاندے ہو۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو، ایہہ کی کیتی جاندے ہو؟ تے راتیں اک انوکھی چوری ہوئی ہے۔ واہ۔ کنڈی ڈنڈا لے گئے چور ملنگاں دا۔ واہ، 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 واہ۔ بابا طالب دی ایہہ ابیات دے شعر۔ ہاں جی، تے اک ہور۔ ابیات والی کتاب چ آیا، آ پئی سامنے۔ اوہدے وچ کلام اک کر دے۔ سکا ویر نہیں تیرا کوئی تاں کی اے۔ واہ۔ حضرت، وعلیکم السلام، حضرت یوسف والی سورت پڑھیا کر۔ واہ، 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 واہ۔ اچھا، جیہڑا سلو ہے، ایہہ تیرا بیلی کہ اس توں چھوٹا تیرا بیلی؟ چھوٹا۔ چھوٹا گھنا بیلی۔ اچھا، اچھا۔ اس بعد ہور میں چ میں پڑھ لینا۔ اے لو جی۔ ہاں جی، آج تصور صحیح چل رہا ہے انٹرنیٹ۔ بالکل جناب، واہ، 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 واہ۔ حافظ ناصر صاحب تہانوں داد دے رہے نیں تے کمال آکھ رہے نیں فیاض عطاری صاحب۔ تسی کی ہن پڑھنا چاہ رہے ہو؟ اوہ نظم، اوہ نظم، غزل۔ نظم، اوہ غزل؟ ہاں جی۔ اوہ غزل پڑھ چھڈو، چلو ہک۔ لبھے تاں نا۔ پراں ہے، پراں پہلے پاسے کہ ادھے؟ ادھے ہے۔ دوسرے۔ نہیں، ابیات توں پہلے پاسے۔ ایتھے ہونی۔ جیندے آں نہ مردے پئے آں۔ سنو جناب، سنو۔ جیندے آں نہ مردے پئے آں، یارو ایہہ کی کردے پئے آں۔ گوڈے گوڈے پانی دے وچ اکھاں میچ کے تردے پئے آں۔ مہنے طعنے بے بنیادے، چپ چپیتے جردے پئے آں۔ وڈیاں دی ایہہ جتی بازی، واہ، گلیں باتیں ہردے پئے آں۔ چاہیں چاہیں کھیر پکا کے، ہاں، کتیاں اگوں دھردے پئے آں۔ واہ۔ سمجھ نہیں آؤندی کوٹھیاں۔ کوٹھیاں۔ ہاں، کوٹھیاں، ہاں۔ کوٹھیاں ورگے۔ ہاں۔ سمجھے جاندے نہیں۔ کوئی ہور نکل گئی۔ ہاں جی۔ چھڈ کے اپر دے منصوبے، تھلے ہور اتردے پئے آں۔ اپنی کمزوری دے مارے بے تقصیرے مردے پئے آں۔ ہاڑ مہینے دنے دوپہرے، انج لگدا اے ٹھردے پئے آں۔ ہینے ہو کے، ہمت ہار کے، بیٹھے ہوکے بھردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب، چانن کالا کردے پئے آں۔ ایہہ دوبارہ پڑھ ساری غزل دا، ستیاناس نہ کر، ٹھہر ٹھہر کے پڑھ۔ ٹھہر ٹھہر کے بس، ہاں، دوبارہ پڑھو۔ دیکھ کے پڑھ۔ جی تصور بھائی جی، پڑھو، پڑھو۔ ہاں، دوبارہ جناب۔ جیندے آں نہ مردے پئے آں۔ واہ۔ یارو، ایہہ کی کردے پئے آں؟ گوڈے گوڈے پانی دے وچ اکھاں میچ کے تردے پئے آں۔ واہ۔ مہنے طعنے بے بنیادے، چپ چپیتے جردے پئے آں۔ وڈیاں دی ایہہ جتی بازی، گلیں باتے ہردے پئے آں۔ چاہیں چاہیں کھیر پکا کے کتیاں اگوں دھردے پئے آں۔ چھڈ کے اپر دے منصوبے، تھلے ہور اتردے پئے آں۔ اپنی کمزوری دے مارے بے تقصیرے مردے پئے آں۔ ہاڑ مہینے دنے دوپہرے، انج لگدا اے ٹھردے پئے آں۔ ہینے ہو کے، ہمت ہار کے، بیٹھے ہوکے بھردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب، چانن کالا کردے پئے آں، چانن کالا کردے پئے آں۔ اک ہور پڑھ، وچ ہی ہے۔ واہ جی واہ، تصور علی، کیا بات ہے۔ کیہڑی؟ کیا کہنے، کوئی وی پڑھ لے۔ تسی پڑھو ہن۔ سوچاں فکراں ساریاں بھلی پے گئی۔ ایہو پڑھ، ایہو آخری پڑھ۔ واہ جی۔ سوچاں فکراں ساریاں بھلی پے گئیاں۔ آساں کرماں ماریاں بھلی پے گئیاں۔ چلیا اے اوہ چکر نفسو نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ واہ واہ۔ ٹھنڈے ہو گئے مہر محبت، ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے۔ واہ۔ تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ شعر دوبارہ پڑھ۔ ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ پہلے تے پرجا دا رولا پیندا سی، ہن تے لمبرداریاں بھلی پے گئیاں۔ خوف سی ہر ویلے بے رحم شکاریاں دا، کونجاں ڈردیاں ماریاں بھلی پے گئیاں۔ دل نوں سدھے رستے لاون گئیاں سی، اکھیاں آپ وچاریاں بھلی پے گئیاں۔ گھر گھر طالب اکلاپے دا پہرا اے، سانجھاں تے دلداریاں بھلی پے گئیاں۔ واہ جی واہ۔ ہن مائک مینوں دے تے پراں رکھ چھڈ دے، مائک مینوں چھڈ دے۔ لو جی، سلو ہوراں نوں چھڈنا نے تے بھاویں اپڑا لو تے بھاویں بیٹھو۔ ان کو بھیج دو علی بھائی۔ بالکل جناب، انہاں نوں اوہ جا رہے نیں، چھڈن واسطے جا رہے نیں تصور علی تے جناب بلال۔ واہ جی واہ جی واہ۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے رہے۔ اج بچیاں دی براڈ آہی جناب، انہاں نے بڑا سوہنا پڑھیا یا جیویں وی ہوندے رہے۔ واہ جی واہ آکھدے پئے نیں۔ جناب شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی داد دے رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے اور اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں مزید ترقیاں عطا فرماوے۔ میں وی دو چار شعر پیش کردا، سنسو تے انشاءاللہ تعالیٰ لطف آ جاسی کہ زرداراں دی کھیڈ ہے ساری، سانوں کی۔ ویکھ نجومی ہتھ دیاں لیکاں، بختاں والی گل تے دسن۔ تے ساہ وی مکدے جاندے، جیون دا کوئی وی ول تے دس، جیون دا کوئی ول تے۔ اچھا، ویکھ نجومی ہتھ دیاں لیکاں، بختاں والی گل تاں دس، بختاں والی گل تے دس۔ ساہ وی مکدے جاندے نیں، جیون دا کوئی ول تے دس۔ ساہ وی مکدے جاندے نیں، جیون دا کوئی ول تے دس۔ اور شعر میں جیہڑا پیش کر رہیا جناب، توجہ نال سنیا ہے، بڑا لطف آن والا ہے کہ زرداراں دی کھیڈ ہے ساری، سانوں کی، جتن پئے وارو واری، سانوں کی۔ اور اساں تاں سجنو رکھی سکھی کھانی اے، جے کوئی رکھے مجھ لیاری، سانوں کی۔ اور لبھ لبھا کے کدھروں گنڈھی ہلدی دی، چوہا بن بیٹھے پنساری، سانوں کی۔ اور سر دا بھار ای آنا طالب پیراں تے، جے کوئی چکے گڈھڑی بھاری، سانوں کی، جے کوئی چکے گڈھڑی بھاری، سانوں کی۔ اور میں جناب پڑھنا چاہ رہیا محسن بھائی دے دو چار شعر۔ تینوں چاہواں دتیاں نیں، تینوں چاہواں دتیاں نیں، مطلب ساہواں دتیاں نیں۔ تینوں چاہواں دتیاں نیں، مطلب ساہواں دتیاں نیں۔ تیرے مکھ دے چانن ای، تیرے مکھ دے چانن ای دل نوں راہواں دتیاں نیں۔ تیرے مکھ دے چانن ای دل نوں راہواں دتیاں نیں۔ اور سدھراں مینوں جین دیاں، سدھراں مینوں جین دیاں، سدھراں مینوں جین دیاں ڈھیر صلاحواں دتیاں نیں۔ سدھراں مینوں جین دیاں ڈھیر صلاحواں دتیاں نیں۔ اور شعر قابل غور ہے، توجہ کریا ہے کہ دین بچاون پاروں ای، دین بچاون پاروں ای غازی باہواں دتیاں نیں۔ دین بچاون پاروں ای غازی باہواں دتیاں نیں۔ میں لوکاں نوں ویکھن لئی، میں لوکاں نوں ویکھن لئی اج نگاہواں دتیاں نیں۔ میں لوکاں نوں ویکھن لئی اج نگاہواں دتیاں نیں۔ ہجر وچھوڑے نوں وی میں، ہجر وچھوڑے نوں وی میں یار پناہواں دتیاں نیں۔ ہجر وچھوڑے نوں وی میں یار پناہواں دتیاں نیں۔ اور ہمت رکھ، دو چار شعر مزید سنیا ہے، انشاءاللہ لطف آ جاسی۔ ہمت رکھ تے ٹھلدا جا، اوہ تاں ویکھ بریتی اے۔ ہمت رکھ تے ٹھلدا جا، اوہ تاں ویکھ بریتی اے۔ دل دے چین نوں لٹیا سوں، دل دے چین نوں لٹیا سوں، دل میرے دا بھیتی اے۔ دل دے چین نوں لٹیا سوں، دل میرے دا بھیتی اے۔ اور ویکھیا کہ سینے لگ کے پچھدا اے، سینے لگ کے پچھدا اے، تینوں چاہت کیتی اے۔ سینے لگ کے پچھدا اے، تینوں چاہت کیتی اے۔ اور محسن اوہ وی خنجر اے، ساڈا پیار وی ریتی اے۔ محسن اوہ وی خنجر اے، ساڈا پیار وی ریتی اے۔ ڈاکٹر عافیہ کے، اچھا جناب، بے حد شکریہ۔ دھیرج دے دلگیراں نوں، چھڈ کے آ گئے او؟ دھیرج دے دلگیراں نوں، کی کرنا اے جاگیراں نوں؟ مونجھ پواں تاں نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ مونجھ پواں تے نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا اے تعبیراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا اے تعبیراں نوں۔ اور کیویں چپ کراؤ گے، کیویں چپ کراؤ گے، بول پئیاں زنجیراں نوں۔ کیویں چپ کراؤ گے، بول پئیاں زنجیراں نوں۔ اور چھٹی ڈھکی ہو گئی اے، چھٹی ڈھکی ہو گئی اے، صاحبا بھن کے تیراں نوں۔ چھٹی ڈھکی ہو گئی اے، صاحبا بھن کے تیراں نوں۔ اور کھوہ دے وچ ای سٹ دیو، کھوہ دے وچ ہی سٹ دیو۔ منتاں کرنا ویراں نوں، کھوہ دے وچ ہی سٹ دیو، منتاں کرنا ویراں نوں۔ کوڑ دلاسے دیندے ہو، کوڑ دلاسے دیندے ہو بے کس بے تفسیراں نوں۔ محسن ویکھ کے ہسدا اے میرے تن تے لیراں نوں، محسن ویکھ کے ہسدا اے میرے تن تے لیراں نوں۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ، ساڈا welcome back ہو گیا۔ اور جتنے کہ میرے براڈ تے تشریف فرما ہو رہے ہو، ساریاں دے جی آیاں، خوش آمدید آکھنے آں۔ جناب، میں مزید وی پیش کردا۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ، تہاڈے جناب صاحبزادے نال وی ملاقات ہو گئی اور باقی لوگ وی جناب ساڈے نال، تہاڈے نال گل بات کردے رہے۔ اگر انہاں دی کوئی گل بات پسند نہ آئی ہووے تے بچے بچے ہی ہوندے نیں۔ توں پیسیاں نال جے مل جاویں، میں گھر وچ لیر نہ چھڈاں۔ تے جے منگن نال توں مل جاویں، میں کوئی دربار، کوئی پیر نہ چھڈاں۔ بھائی واہ، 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 کیا کہنے جناب۔ رب اتے بھرواسے رکھ، رب اتے بھرواسے رکھ، سجن آسے پاسے رکھ، اکھاں وچ سمندر رکھ تے ہوٹھاں اتے ہاسے رکھ۔ اکھاں وچ سمندر رکھ، ہوٹھاں اتے ہاسے رکھ، تیرے حسن دے کنڈے اتے۔ میں تھوڑا جیہا مڈھوں جانا چاہ رہیا، ایسے غزل نوں تھوڑا جیہا مڈھوں سنو کہ رب اتے بھرواسے رکھے، سجن آسے پاسے رکھے، اکھاں وچ سمندر رکھیا، بولیاں اتے ہاسے رکھے، تیرے حسن دے کنڈے اتے اپنے ہونٹھ پیاسے رکھے۔ اوہدا بھرم بنایا سی نا، اوہدا بھرم بنایا سی نا، کاسے وی اکواسے رکھے۔ اوہدا بھرم بنایا سی نا، کاسے وی اکواسے رکھے۔ رکھے نال زمانے سانگا، پر سانوں اک پاسے رکھے۔ رکھے نال زمانے سانگا، پر سانوں اک پاسے رکھے۔ اوہدے تے اعتبار کی کیتا، پانی وچ پتاسے رکھے۔ اوہدے تے اعتبار کی کیتا، پانی، اوہدے تے اعتبار کی کیتا، پانی وچ پتاسے رکھے۔ اس میری تصویر بنائی، اکھاں دی تھاں کاسے رکھے۔ لوکاں کان محبتاں محسن، میرے کان دلاسے رکھے۔ لوکاں کان محبتاں محسن، میرے کان دلاسے رکھے۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ اس توں علاوہ وی اپنی براڈ ہوندی صبح 8 وجے، میں صبح بخیر اک پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونا۔ اوہدے وچ کوئی موٹیویشنل گلاں ہوندیاں نیں اور اس توں علاوہ اوہدے وچ اسی کوئی نہ کوئی آ کے ٹوٹکا دسی دا اے۔ نواں ٹوٹکا اسی جناب لے کے آؤنے آں۔ جاوید اقبال صاحب، جی واہ جی واہ، واہ جی واہ جی جناب، کیا بات ہے تہاڈی جاوید بھائی، تہاڈی سماعتاں دا کمال ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے بچیاں نوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کوئی غم دا سایہ نہ آوے۔ ہتھاں اتے چا کے کاسے ہسدے پئے آں پھٹڑ ہاسے۔ ہتھاں اتے چا کے کاسے ہسدے پئے آں پھٹڑ ہاسے۔ عشقا توں ای بے اعتبارا، عشقا توں اے بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ عشقا توں اے بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ اور ہاسا کنی رس پیا گھولے، ہاسا کنی رس پیا گھولے، بول تیرے نیں کھنڈ پتاسے۔ ہاسا کنی رس پیا گھولے، بول تیرے نیں کھنڈ پتاسے۔ آپے اپنی میت چا کے دسو جاواں کیہڑے پاسے۔ آپے اپنی میت چا کے دسو جاواں کیہڑے پاسے۔ اور نہر فرات دے کنڈھے اتے، نہر فرات دے کنڈھے اتے، یاد تے ہوسن بال پیاسے۔ نہر فرات دے کنڈھے اتے، یاد تے ہوسن، اور نیواں ہو کے وگ دریا دیا پانیاں، تیرے کنڈھے جگ دریا دیا پانیاں۔ اوئے تیرے ساویں تسا کس گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیا پانیاں۔ تیرے ساویں تسا کس گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیا پانیاں۔ نہر فرات دے کنڈھے اتے، یاد تے ہوسن بال پیاسے۔ تیرے اگے ہارے محسن، غیراں کولوں ہردے ناسے۔ تیرے کولوں ہارے محسن، غیراں کولوں ہردے ناسے۔ جناب، جتنے کہ احباب براڈ تے ہو، صبح پاکستانی ٹائم دے مطابق اسی جناب 8 وجے صبح بخیر اک پروگرام لے کے حاضر ہوئی دا ہے۔ تے جناب صبح تسی ضرور اوہدے وچ پارٹیسپیٹ کرنا، انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف آئے گا۔ ایہہ ساڈی جیہڑی براڈ ہوندی رات دی، ایہہ شاعری تے مشتمل ہوندی ہے۔ جیہڑی صبح دی ساڈی براڈ ہوندی، اوہدے وچ اسی کوئی موٹیویشنل گلاں ہوندیاں نیں، سوال و جواب ہوندے نیں، پنجابی ثقافت دی کوئی گل بات ہو رہی ہوندی ہے۔ میں عشق کماون نکلی ساں، گھر بار لٹا کے بہہ گئی آں۔ جناب شعیب صاحب آکھدے پئے نیں، شعیب صاحب گوجرانوالے دے نال ایہناں دا تعلق ہے، بڑے اچھے انسان نیں اور میرے بڑے دیرینہ دوست نیں۔ جدوں میں اپنی براڈ کردا ہوندا سی نا سنیک دے اتے آ کے، اوتھے وی میرے نال آؤندے ہوندے ہن۔ ایہناں دا اک بھائی ہے تے بڑا وڈا نعت خوان ہے شعیب بھائی، اوہناں نے لکھ کے بھیجیا ہے کہ میں عشق کماون نکلی ساں، گھر بار لٹا کے بہہ گئی آں، مینوں خبر نہ اوہدے جاون دی، مینوں خبر نہ اوہدے جاون دی، تصویر بنا کے بہہ گئی آں۔ کی دساں لوکاں جھلیاں نوں، کیویں جھلی ہو کے رہ گئی آں۔ اس دنیا ساری، اس دنیا ساری چھڈ کے تے میں راہ فقیراں بہہ گئی آں۔ جناب، بے حد شکریہ شعیب بھائی تہاڈا، کمال کی شاعری ہے بھائی جان۔ احسان بھائی، تسی وی کمال ہو، تہاڈیاں سماعتاں کمال نیں۔ میں راہ فقیراں دے آ گئی آں۔ بے حد شکریہ جناب عرفان صاحب، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ ماشاءاللہ استاد جی، ماشاءاللہ استاد جی۔ جناب تسی سلامت رہو۔ عرفان بھائی، تسی ساڈی براڈ تے بڑا چنگا لگا، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے۔ تے دو چار شعر مزید وی سن۔ کیہڑا؟ ہاں جی۔ جناب حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، کرب الاقصیٰ دے ہم سب کو مکہ معظمہ کی، دعا دے رہے نیں، اللہ پاک ایہناں دی دعا قبول فرماوے۔ جی، جناب فیاض عطاری صاحب، تسی وی ساڈے نال ہو، باادب، باملاحظہ، ہوشیار۔ اک شعر ہور آ رہیا جناب تہاڈے واسطے جی۔ اکلاپے توں ڈردا اے، دل دسکارے بھردا اے، اور متھا چم کے پتر دا، متھا چم کے پتر دا، ماں دا سینہ ٹھردا اے۔ متھا چم کے پتر دا۔ عرفان ریاض دا۔ ہاں جی، عرفان ریاض دا۔ جناب جی ہاں، تہانوں اسی ویلکم آکھنے، تسی ساڈی براڈ تے، براڈ لائک کر دینا، بے حد شکریہ تہاڈا۔ اکلاپے توں ڈردا اے۔ عرفان گیس۔ ہاں؟ کیا گیس بندہ ہے؟ ہاں جی، ہاں جی، میں پہچان لیا جناب تہانوں۔ بے حد شکریہ عرفان بھائی، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی سلامت۔ عرفان گیس والا، میں پہچان لیا عرفان صاحب، میں پہچان لیا جناب۔ ویلکم آکھنے، جی آیاں آکھنے، خوش آمدید آکھنے، براڈ تے آون دا بے پناہ شکریہ۔ براڈ نوں لائک we کر دینا۔ احسان بھائی عمان توں نیں ساڈے نال، اوہ جی نیں ماشاءاللہ دی داد دے رہے نیں۔ اور جناب جتنے کی احباب تشریف فرما ہو رہے ہو، صبح 8 وجے میں براڈ تے آؤنا ہونا، صبح 8 وجے جناب ضرور تشریف لے کے آنا تے کلام سنو تے لطف لوو جناب۔ اکلاپے توں ڈردا اے، دل دسکارے بھردا اے، متھا چم کے پتر دا، ماں دا سینہ ٹھردا اے۔ متھا چم کے پتر دا، ماں دا سینہ ٹھردا اے۔ اور جگرا ویکھو بندے دا، کنے دکھڑے جردا اے۔ جگرا ویکھو بندے دا، جگرا ویکھو بندے دا، کنے دکھڑے جردا اے۔ اور ساڈے ککھ وی ڈبے نیں، ساڈے ککھ وی ڈبے نیں، اوہدا پتھر تردا اے۔ ساڈے ککھ وی ڈبے نیں، اوہدا پتھر تردا اے۔ اور اوہدا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ اوہدا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ اور اوہدے گز نیں ڈانگاں دے، اوہدے گز نیں ڈانگاں دے، چور نہیں تے پھردا اے۔ اور تینوں کنے کہہ دتا، تینوں کنے کہہ دتا کہ محسن تے ایتھے مردا اے۔ تینوں کنے کہہ دتا کہ محسن تے ایتھے مردا اے۔ میری اکھیاں نوں، میں جناب مزید وی شعر پیش کر رہیا، انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف آن والا ہے۔ خضر محسن صاحب دی میں کتاب جناب، ہاں۔ جناب اوہناں دی کمال۔ جی، جی، شبیر شاہد صاحب دی کتاب کتھے؟ محسن دی کتاب جناب، اپنے نال سلام، بڑی کمال اوہناں نے شاعری لکھی ہے۔ اللہ پاک محسن بھائی نوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ میری اکھیاں نوں درشن دا نظارہ کیوں نہیں دیندا؟ میری اکھیاں نوں درشن دا نظارہ کیوں نہیں دیندا؟ توں اپنی سانجھ دا مینوں سہارا کیوں نہیں دیندا؟ حیاتی ہجر دے طوفان وچ اے ڈولدی میری، حیاتی ہجر دے طوفان وچ اے ڈولدی میری، توں آٹا کیوں نہیں دیندا، کنارا کیوں نہیں دیندا؟ توں آڈا کیوں نہیں دیندا، کنارا کیوں نہیں دیندا؟ جی، ریحان آصف کیا آکھدے پئے نیں؟ توں بختاں دے سکندر ہیں، تیرے نیں پیر چن اتے، توں بختاں دا سکندر ہیں، تیرے نیں پیر چن اتے، میرے ستے مقدراں نوں ستارا کیوں نہیں دیندا؟ میرے ستے مقدراں نوں سہارا کیوں نہیں دیندا؟ اور شعیب بھائی نے اک ہور شعر لکھ کے سینڈ کر دتا ہے۔ شعیب بھائی گجرات دے نال جنہاں دا تعلق ہے، اوہناں دا انتخاب بہت اچھا ہوندا ہے۔ کر غور ہتھ دیاں انگلیاں تے، ہر اک وچ فرق ضرور ہے۔ لج فرق ہے ساری دنیا وچ، کوئی ظالم تے کوئی مجبور ہے۔ کوئی مر گیا کسے دے پیار دے وچ، کوئی بالکل ہی مغرور ہے۔ کوئی مخلص دل وچ وسدا ہے تے کوئی اکھ دی پہنچ توں دور ہے۔ گجرانوالیا جیندا رہ، گجرانوالیا تیرے سلامت رہو۔ جناب، دوہڑے دی توں ہے نا جناب اخیر کر دتی، میں دوبارہ پڑھ دینا۔ کر غور ہتھ دیاں انگلیاں تے، ہر اک وچ فرق ضرور ہے۔ لج فرق ہے ساری دنیا وچ، کوئی ظالم تے کوئی مجبور ہے۔ کوئی مر گیا کسے دے پیار دے وچ، کوئی بالکل ہی مغرور ہے۔ کوئی مخلص دل وچ وسدا ہے، کوئی اکھ دی پہنچ توں دور ہے۔ جناب سلامت رہو جناب، تہاڈے شعر نے کمال کر دتا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور اسے طریقے دے مزید دو چار شعر جناب اگر تسی بھیج دتے، تسی ویکھ لینا براڈ تے چار چن لگ جاون گے۔ اور میں کی آکھدا پیا سوں کہ توں بختاں دا سکندر ہیں، تیرے نیں پیر چن اتے، میرے ستے مقدراں نوں ستارا کیوں نہیں دیندا؟ میرے پیراں دے چھالے ہن میرے توں روز پچھدے نیں، میرے پیراں دے چھالے ہن میرے توں روز پچھدے نیں، کسے منزل تے اپڑن دا اشارہ کیوں نہیں دیندا؟ کسے منزل تے اپڑن دا، کسے منزل تے اپڑن دا اشارہ کیوں نہیں دیندا؟ ہزاراں رنجشاں دے نال ون چھڈیا حیاتی نوں، ہزاراں حسرتاں دے نال، سوری، ہزاراں رنجشاں دے نال ون چھڈیا حیاتی نوں، محبتاں دا ہن ہنر محسن خسارا کیوں نہیں دیندا؟ محبتاں دا ہنر محسن خسارا کیوں نہیں دیندا؟ اور اگلا شعر ایہناں دا بڑا ہی خوبصورت شعر ہے، میں تہانوں سنانا، تہاڈے دل وچ اتر جانا ہے۔ میں بھی اس کے لیے بھی ہے بجو ویسی اور اس کی طرف اشارہ کیا تھا، جس کے باعث یہ ہے، جس کے بعد بھی ان کی زندگی کا آغاز 728 میں ایک بار پھر کے لیے 221122 2222۔ اچھا جناب عرفان صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں پھل بھیج رہے ہو اور ساڈے تیکر ساڈے پھل پہنچ رہے نیں، تہاڈے جذبات ساڈے تیکر پہنچ رہے نیں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان بنے، ساڈی براڈ نوں چار چن لائے۔ جاوید بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی دل بھیج رہے ہو۔ نانگی ٹی وی، نانگی، اس وقت تک نہیں کیا جا سکے گی کہ حافظ سعید خان کی 287۔ ہن پتہ نہیں تسی کی لکھی جا رہے ہو جناب، سانوں کوئی اگا پچھا دسو۔ احسان علی بھائی، تہاڈا بے پناہ شکریہ ہے جی جناب، سانوں عمان توں ویکھ رہے نیں اور اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دے۔ مزید شعر سنو نا، شعر تے غور کرنا تساں کہ روپ سنوارن لگے ہو، تھاں تے مارن لگے ہو، روپ سنوارن لگے ہو، تھاں تے مارن لگے ہو، لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ اور برفاں تھلے دب دب کے سورج ٹھارن لگے ہو، برفاں تھلے دب دب کے سورج ٹھارن لگے ہو۔ اینے مخلص ہو گئے ہو کہ جان وی وارن لگے ہو، اینے مخلص ہو گئے ہو کہ جان وی وارن لگے ہو۔ پچھے لگ کے دنیا دے طعنے مارن لگے ہو، لہجہ بدلیا ہویا اے، ویر اسارن لگے ہو۔ اور کلی ڈھاہ کے محسن دی محل اسارن لگے ہو، کلی ڈھاہ کے محسن دی محل اسارن لگے ہو۔ بھاویں جندڑی اے بدرنگ سائیں۔ بہرحال، براڈ دا ویلا وی مکدا جا رہیا ہے اور جناب، میں کوشش کر رہیا کہ پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم پورا کرے۔ ایہہ واچ ٹائم پورا ہونا جناب تہاڈے تعاون نال، جتنے کو لوگ میرے نال تعاون فرما رہے ہو، اگر تہاڈا تعاون، فیر لائیو بیٹھا کرنا، کیوں نہیں لائیو بیٹھا کرنا؟ لائیو چینل ہی ہے نا جناب۔ میری لاش دے وارث نہیں ہوندے، ہن کفن دے یار ولا چا۔ میں مندا ہاں بے وارث ہاں، احسان کرو دفنا چا۔ اچھا جناب، میں دوبارہ پڑھدا جناب، میرے وچ کوئی لرزش ہو گئی، غلطی ہو رہی ہے۔ میری لاش دے وارث نہیں آندے، ہن کفن دے یار دلاؤ چا۔ میں مندا ہاں بے وارث ہاں، احسان کرو دفناؤ چا۔ میری قبر سرہاندیوں تختی تے ایہہ چند جملے لکھواؤ چا۔ اوکھے ویلے کوئی یاد نہیں، اوکھے ویلے کوئی یار نہیں لبھدا، بھاویں جگر دا خون پلاؤ چا۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے ہو شعیب صاحب، بڑا اچھا انتخاب ہے۔ جدوں اوکھا ویلا ہوندا ہے تے جناب تہاڈے جیہڑے اپنے ہوندے نیں، یار ہوندے نیں، اوکھا ویلا کوئی بری شے نہیں ہے۔ اوکھا ویلا اسے واسطے آؤندا ہے، تہانوں اپنیاں تے پرایاں دی پہچان کراون واسطے آؤندا ہے اوکھا ویلا۔ اگر کوئی اوکھے ویلے وی تہاڈے نال کھلوتا ہے تے سمجھ جانا کہ تہاڈا اپنا ہے، اور اگر اوکھا ویلا دے وچ تہانوں چھڈ گیا تے سمجھ لو کہ کدی ساڈا ہا ہی نہ۔ اج آپ نے جلدی نہیں جانا۔ بالکل جناب، میں جلدی نہیں جاواں گا، میں ایتھے ہی ہاں، میں کتھے جانا جناب؟ تہانوں چھڈ کے میں کدے وی نہیں جا رہیا۔ جناب احسان علی بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ عمان توں تسی سانوں روزانہ ویکھدے ہو۔ خوبصورت انداز شاعری ادا کرنے کی۔ جناب حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ واہ جی واہ، کمال ہو گیا جناب۔ تسی کمال لوگ ہو، تہاڈیاں سماعتاں کمال نیں، تسی خود کمال ہو، تہاڈی نظراں کمال نیں۔ جناب، بڑی دیر توں بعد آکھدا پیا تصور علی بھئی چاچو فیاض دے میسج بڑی دیر توں بعد آندے پئے نیں۔ چاچو فیاض وچوں جناب، اسی تہاڈے تے بڑی گہری نظر رکھی ہوئی ہے کہ تہاڈے میسج جیہڑے نیں اوہ بڑی دیر، اسے طریقے نا۔ اچھا، اک ہور تے گل دس، چاچو فیاض آکھدا پیا کہ آ کے سیکری لے جاؤ۔ نانگی ٹی وی آیا تھا لیکن پھر غائب ہو گیا۔ نانگی ٹی وی کدے وی نہیں جاندا، نانگی ٹی وی آئے گا دوبارہ انشاءاللہ تعالیٰ۔ تے جناب، ہاں جی، جن بھٹی وی نہیں آیا۔ نقیب اچھا ہے علی بھائی۔ جناب، میں بالکل کوئی اچھا، اچھا تاں اللہ دی پاک دا نام ہے۔ میں تے کوشش کر رہیا، اس جیہڑی سود دی اٹی لے کے بی بی آئی ہے نا، حضرت یوسف علیہ السلام دے خریداراں وچ، اوہدے کول لوکاں پچھیا بھئی توں یوسف نوں کیویں خرید سکنی ایں؟ تے انہاں نے جواب دتا کہ میں خریدن نہیں آئی ہاں، میں تے اس واسطے آئی ہاں کہ کل قیامت والے روز اگر یوسف دے خریداراں دا نام آیا تے وچ میرا وی آ جائے گا۔ ہم سن رہے ہیں۔ محمد فیاض عطاری صاحب تہانوں سن رہے نیں۔ سندے پئے تصور علی؟ ہاں جی۔ اور ویکھو، میں دو چار شعر مزید پیش کرنا کہ بھاویں جندڑی اے بدرنگ سائیں، لوں لوں وچ انگ انگ سائیں، اج فیر زردار نیں دنیا اتے، جت لئی بختاں دی جنگ سائیں۔ اساں تخت ہزارہ چھڈ دتا، ساڈا اصلی دیس ہے جھنگ سائیں۔ اساں تخت ہزارہ چھڈ دتا، ساڈا اصلی۔ اور جناب شعیب بھائی دا فیر اک شعر آ گیا، میں شامل کردا چلاں۔ شعیب بھائی فرمیندے پئے نیں کہ گلاں چوں گل تے کوئی نہیں، تساں گل دی گل بنا چھوڑی۔ گل مکائند، اچھا، میں جناب اللہ کرے پڑھن وچ کامیاب ہو جاواں، اگر کوئی لرزش ہو جاوے۔ گلاں وچوں گل تے کوئی نہیں سی، تساں گل دی گل بنا چھوڑی۔ جتنی گل مکاندے رہے تساں، اتنی گل ودھا چھوڑی۔ نت خلوص دی چھان کیتیاں جھڑکاں نال ونجا چھوڑی۔ جھیڑا اساں لوکاں نال مکاندے رہے، جھیڑا اساں لوکاں نال مکاندے رہے، تساں ساڈے نال مکا چھوڑی۔ جناب، جس طریقے وچ پڑھی جائے، برداشت کر جاوے۔ ایان نے کہہ دیا کہ تصور کو سائیکل دے دو۔ لو جی، ہن دسو۔ ہاں جی، ایدے اگے سامنے آ کے گل کر رہا، تینوں ویکھ رہے نیں۔ جناب، سائیکل صبح دن 8 وجے والی براڈ تے فیصلہ ہونا ہے کہ سائیکل تصور نوں کدوں ملنا ہے۔ کتنے، صبح تصور نے وعدہ کیا تھا کہ رات کی براڈ پہ شعر سناؤں گا۔ انہاں نے جی آکھدے پئے نیں شعر سنائے نیں تے دو کو سنا دیو جی۔ انہاں نے وعدہ جی کیتا۔ چلو آؤ اس تے کر لے جی، چلو یاد کر لے تے فیر دو کو سنا دے۔ سجن ہوندے نیں سوغاتاں، سجناں باجھوں کالیاں راتاں۔ اوہدا میرا انج دا سانگا، کچے کوٹھے تے برساتاں۔ اوہدا میرا انج دا سانگا، کچے کوٹھے تے برساتاں۔ کی اے چار چفیرے میرے، چھوٹے بندے وڈیاں ذاتاں، چھوٹے بندے وڈیاں ذاتاں۔ حقے نوں نہ کچھ آکھ اے۔ تصور نے شعر سنا دیا فیاض بھائی۔ بالکل جی۔ صدیاں وانگوں لمیاں جاپن، صدیاں وانگوں لمیاں جاپن، ہجر سمیں دیاں لمیاں راتاں۔ خود غرضی دی بکل دے وچ، با ادب، با ملاحظہ، ہوشیار جناب۔ صدیاں وانگوں لمیاں جاپن، ہجر سمیں دیاں لمیاں راتاں۔ اور خود غرضی، شعر تے غور کریا اے، خود غرضی دی بکل دے وچ سب دیاں ویکھیاں نیں اوقاتاں۔ رب دی مرضی نال ہوندے نیں، رب دی مرضی نال ہوندے نیں بخت سولے تے براتاں۔ محسن میں تے بھل نہیں سکیا، تیرے ہاسے تیریاں باتاں۔ محسن میں تے بھل نہیں سکیا، تیرے ہاسے تیریاں باتاں۔ اور محسن صاحب دی میں اج شاعری پیش کر رہیا جناب۔ واہ واہ، خواجہ غلام فرید کا کلام سنا دو۔ خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار دا اک ہی شعر میں شاید پڑھ لواں۔ جدوں اوہناں دے تسی دربار تے پہنچو نا، حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار، اوہدے عملاں تے ہونے نیں نکھیڑے، کسے نہیں تیری ذات پچھنی، سنا دے۔ اوتھے عملاں دے ہونے نیں نکھیڑے، کسے نہیں تیری ذات پچھنی۔ جناب، واہ جی واہ۔ جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دے۔ جیہڑا کچھ مینوں آ رہیا اے، میں تہانوں سنا رہیا۔ حضرت بابا فرید، حضرت غلام فرید کوٹ مٹھن والی سرکار دی درگاہ تے جائیے نا، اوہناں دے دروازے اتے اک جملہ لکھیا ہویا اے، اور اتنا بامقصد جملہ، تسی اوہ جملہ جناب سنو گے تے حیران رہ جاؤ گے۔ آپ دے دروازے اتے لکھیا ہویا اے کہ خلقت کوں جس دی گول اے، اوہ ہر وقت فرید دے کول اے۔ خلقت کوں جس دی گول اے، اوہ ہر وقت فرید دے کول اے۔ غلام فرید کوٹ مٹھن والی سرکار بہت وڈا نام اولیاء کرام the list وچ۔ اور اگر پیر ویکھنا ہووے تے غلام فرید، اگر مرید ویکھنا ہووے تے نواب صوبہ صادق۔ نواب صوبہ صادق دا کی کم آ، کی وتیرہ ہا؟ بھائی، آج لاہور میں بڑی بارش ہوئی ہے۔ جی بالکل، تہاڈے کول لاہور وچ بڑی بارش ہوئی۔ ہاں جی، پہلے اوتھے ژالہ باری وی ہوئی اے میرا خیال اے، تے اس توں بعد بارش ہوئی، اور بارش دے جیہڑے نیں اثرات نیں ساڈے تک پہنچ رہے نیں۔ لاہور دی بارش دے اثرات ساڈے تک آ رہے نیں۔ سردی جناب ساڈے کول وی اے۔ آج گوجرانوالے میں بھی بہت بارش ہوئی ہے۔ شعیب صاحب دسدے پئے نیں کہ گوجرانوالے وچ وی اج بڑی بارش ہوئی اے جناب۔ ہاں جی جناب، اوہ گجرات دا اے، اوہ بندہ فیصل جیہڑا اے، اوہ گجرات دا اے۔ اچھا جناب، آکھدے نیں نا، حافظ ناصر صاحب پاکستان زندہ باد دا نعرہ لا رہے نیں، جانا تے نہیں چاہ رہے او؟ اچھا جناب، آکھدے نیں کہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا اے۔ جس طریقے شعیب بھائی دس رہے نیں گوجرانوالے توں اور دس رہے نیں کہ ساڈے علاقے وچ وی بڑی بارش ہوئی اے۔ حافظ ناصر صاحب دسدے پئے نیں کہ لاہور بڑی بارش ہوئی اے۔ اور جناب، ہر جگہ تے بارش ہوئی، ساڈے کول ذرا گھٹ ہوئی اے۔ بارش ہوئی نہیں، ہوئی وی نہیں، کنیاں وی نہیں پئیاں جناب، تھوڑیاں کنیاں پئیاں نیں۔ بہرحال نا، سردی آ گئی۔ ٹھنڈ اج کافی ساری آ گئی اے اس بارش دی وجہ توں۔ اپنے آپ نوں، اپنے پیاریاں نوں ٹھنڈ توں بچا کے رکھنا اے۔ تے جناب، کدی وی نہیں، اوہ بد احتیاطی نہیں کرنی، کیونکہ بد احتیاطی دا خمیازہ بعد وچ بھگتنا پوندا اے ہر صورت وچ۔ تصور علی، سناؤں میں کہ ہاں۔ ہاں جی، پڑھ دیو، پڑھ دیو۔ حافظ ناصر صاحب ساڈے لئی اوہ برف بھیجی کھڑوتے نیں جیہڑی اوتھے لاہور پئی۔ آپ تو میرے علاقے کے نمائندگی خود کر رہے ہیں۔ بالکل جناب، میں تے اس اپنے علاقے دا خود نمائندہ، ہر بندہ اپنے علاقے دا نمائندہ اے۔ جناب، بسم اللہ، بسم اللہ کراں، پڑھ دیو۔ توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے۔ واہ۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ اچھا، اچھا، ہور شعر پڑھ۔ بہتا کھادیاں رج نہیں ہوندا۔ واہ۔ تے ننگا پنڈا کج نہیں ہوندا۔ واہ۔ دل اچ بغض حیدر ہووے۔ پینڈا ہی پوندا ہے، حج نہیں ہوندا۔ واہ، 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 تصور علی زندہ باد، تصور علی زندہ باد۔ علی المرتضیٰ دی شان دے وچ شعر پڑھیا میرے بچے نے، دل راضی ہو گیا جناب، دل راضی۔ اکھ دا مٹکا بھرنا چاہنا۔ واہ۔ دید حضور دی کرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے۔ آج آواز بہت اچھی آ رہی ہے۔ اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ واہ، کیا بات ہے جناب۔ شعیب صاحب تہانوں داد دے رہے نیں۔ احسان علی۔ صبح وی ضروری ہے تے شام وی ضروری ہے، ساقی وی ضروری ہے تے جام وی ضروری ہے۔ ناصر اس دنیا وچ رب نوں مناؤن لئی درود وی ضروری ہے، سلام وی ضروری ہے۔ واہ، صبح وی ضروری ہے تے شام وی ضروری ہے، ساقی وی ضروری ہے تے جام وی ضروری ہے۔ ناصر اس جگ وچ رب نوں منان لئی درود وی ضروری ہے، سلام وی ضروری ہے۔ درود وی ضروری ہے۔ کیا بات ہے آپ کی جناب۔ شعیب صاحب تہانوں بڑی داد دے رہے نیں، محمد فیاض عطاری صاحب تہانوں بڑی داد دے رہے نیں اور تہانوں نال سائیکل دی پیشکش کر رہے نیں۔ اوہناں نوں آپاں پیسے دے کے سائیکل لے آؤنے آں۔ ٹھیک ہے، سائیکل پسند ہے تینوں؟ جی ٹھیک ہے جی۔ جناب، ایہہ ریحان صاحب، تسی ساڈے نال ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہہ براڈ پاکستانی ٹائم رات نوں جناب 8 وجے تے پاکستانی ٹائم صبح 8 وجے جناب اسی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونے آں۔ تصور، اللہ تعالیٰ آپ کو اپنی رحمت میں رکھے۔ آمین۔ آمین ثم آمین آکھی دا اے۔ آمین۔ جناب، تصور علی نوں میں بنانا تے چاہ رہیا کہ ایہہ گدائے مصطفیٰ بنے، سرکار دو عالم دا ثنا خوان بنے۔ چند بابا بلھے شاہ کے شعر سنا دیں۔ بابا بلھے شاہ دا شعر تہانوں ایہناں نے سنایا جناب، میں وی مزید اک دو سنا دینا کہ بلھے نوں لوکی متاں دیون، بلھیا بہہ جا وچ مسیتیں۔ بابا کہندا اے، وچ مسیتاں کی کجھ ہوندا جے دلوں نماز نہ نیتی، اور باہروں دھوویں مل مل گوڈے، تیرے اندرے رہی پلیتی، بنا مرشد دے بلھیا ایویں گئی عبادت کیتی، بنا مرشد دے اے بلھیا ایویں گئی عبادت کیتی۔ اور بابا بلھے شاہ کول کسے پچھیا کہ سید ہو کے کنجراں دے بال نوائیندا پھردا ایں؟ تے بابا بلھے شاہ نے بڑا سوہنا جواب دتا کہ تہانوں کنجراں دے بال لگ رہے نیں، مینوں تے شاہ عنایت نظر آ رہیا اے۔ تے اس تے میاں صاحب نے کی فرمایا؟ تصور نے اتنے چھوٹے سے منہ سے کہا کہ ٹھیک ہی ہے۔ کیوں جی؟ نہیں، تسی وڈے منہ نال آکھنا کہ ٹھیک۔ ٹھیک ٹھاک ہے جی، بہت خوبصورت، بہت اعلیٰ، ایویں آکھ۔ ٹھیک ٹھاک، بہت خوبصورت، بہت اعلیٰ، بہت اچھی۔ بہت اچھی۔ جیہڑی ایان دی پسند ہے، اوہ عام تے نہیں نا ہو سکدی۔ ہاں جی۔ محمد ایان عطاری صاحب دی جیہڑی پسند ہے، اوہ عام تے نہیں نا ہو سکدی۔ واہ واہ، کمال ہو گیا۔ جناب بابا بلھے شاہ نے مزید فرمایا، اچھا، کہ مینوں تاں جناب، تہانوں کنجراں دے بال لگ رہے نیں، مینوں تاں شاہ عنایت نظر آ رہیا اے۔ اس تے میاں محمد بخش نے کی خوب فرمایا کہ ذاتاں دا توں مان کریں نہ، کڈھ دے دلوں بھلیکھے، اور بلھے ورگے گھر کنجراں دے میں سودا ڈھوندے ویکھے، بلھے ورگے گھر کنجراں دے میں سودا ڈھوندے ویکھے۔ واہ، کیا بات ہے آپ کی جی جناب۔ شعیب بھائی، تہاڈی کیا بات ہے۔ سلامت رہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور بابا بلھے شاہ فرمیندے نیں کہ اک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، اور وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، اک محلہ اٹھ مسیتاں، کیہدی کراں پابندی، اک محلہ اٹھ مسیتاں، کیہدی کراں پابندی۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، سائیکل لینے کے بعد تصور روڈ نپ روز۔ روز نانکیاں تے ویسی۔ جاسو؟ جی بالکل، نانکیاں تے جناب ایہدا میرے توں بغیر نہیں گزارا ہوندا۔ ایہہ میرے نال، میرا بلپا اے ایہدا۔ ایہہ میرا بیٹا وی اے تے میں ایہدا باپ ہاں، تے ایہہ میرا ویسے بیلی وی اے۔ اسی اک دوسرے نال گلاں باتاں وی کردے آں جناب۔ حافظ ناصر صاحب، واہ واہ واہ، کمال ہو گیا جناب۔ اک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، اور وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، اک محلہ اٹھ مسیتاں، کیہدی کراں پابندی۔ اور شعر ویکھیا، کیڈا خوبصورت شعر اے کہ ملاں صاحب نے دسی اے اسلام کہانی، رب نوں منی بندے دی قدر ذرا نہ جانی۔ میرے پنڈ دی مسجد دے مینار تے 10 لکھ لگا، اک مجبور دی بھکھی مر گئی راتی گڈو رانی۔ اک مجبور دی بھکھی مر گئی راتی گڈو رانی۔ اور اک شعر پڑھنا چاہ رہیا کہ رنگ دا گولا جت جاندا اے بے رنگ یکے نالوں، یار وفا دا عادی چنگا سوڑے سکے نالوں۔ اور جد دا سنیا اے رب نے ماں دے پیراں تھلے جنت رکھی، مینوں میرا ویہڑا اچا لگدا اے مکے نالوں، مینوں میرا ویہڑا اچا لگدا اے مکے نالوں۔ اور اک شعر، دنیا داری تے شعر سنیا، توجہ کریا کہ اوہ دولت مند اے، میں اوہدا یارانہ توڑ دتا اے۔ اوہ دولت مند اے، میں اوہدا یارانہ توڑ دتا اے۔ تعلق توڑیا نہیں، دوستانہ توڑ دتا اے۔ اور میں اوہدے ظلماں نوں عزماں دے تیراں نال ون چھڈدا، پر غربت نے میرا ہتھ پھڑ کے نشانہ توڑ دتا اے۔ میں اوہدے ظلماں نوں عزماں دے تیراں نال ون چھڈدا، پر غربت نے میرا ہتھ پھڑ کے نشانہ توڑ دتا اے۔ ٹویا ٹبا اک برابر۔ اک برابر، کریا ہویا اک برابر۔ اک برابر۔ ٹبا ٹویا اک برابر، کریا ہویا اک برابر۔ اور ماڑے گھر نوں بوہا کاہدا کھلا ڈھویا اک برابر۔ ماڑے گھر نوں بوہا کاہدا کھلا ڈھویا اک برابر، کھلا ڈھویا اک برابر۔ قسمیں سن کے نیندر اڈی۔ ماڑے گھر نوں بوہا کاہدا کھلا ڈھویا اک برابر، اور قسمیں سن کے نیندر اڈی جو ستا مویا اک برابر۔ قسمیں سن کے نیندر اڈی، ستا مویا اک برابر۔ جناب، بے پناہ شکریہ ہے۔ ساڈا براڈ the time we ختم ہو گیا، لیکن مینوں ایہہ آرڈر ہے جناب احسان بھائی دی طرفوں کہ تسی چھیتی نہیں جانا براڈ توں۔ اس واسطے جناب میں چھیتی نہیں براڈ توں جا رہیا۔ جیہڑا بندہ تھک جاوے، جنوں نیند آ جاوے، اوہ جناب جانا چاہوے تے اوہ جناب اپنی نیند پوری کر وی سکدا ہے۔ تے جناب جیہڑے بندے نوں نیند آ رہی ہووے، اوہ جانا چاہوے تے جناب جا وی سکدا ہے، آپدی نیند پوری۔ ہاں جی؟ نہیں نیند آئی؟ اوہ اپنی نیند پوری کر سکدا۔ جناب میرے نوں اجازت ہوسی، تے جیہڑا نہیں تھکا جناب اوہ براڈ تے رہوے۔ اساں the watch time پورا کرنا ہے، واچ ٹائم تہاڈے تعاون نال پورا ہونا ہے۔ میں 2 گھنٹے توں مسلسل تہاڈے نال گفتگو وچ ہاں۔ ایہہ تاں اک وکھری گل ہے کہ جناب میرے کول سلو بھائی آ گئے اور طلحہ بھائی آ گئے، کوئی انہاں نے اپنا ٹائم لیا۔ آئے ہائے، فیاض عطاری صاحب کمال ہس آکھدے پئے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اج مینوں پتہ ہے با ادب، با ملاحظہ، ہوشیار۔ جناب شیب صاحب آکھدے پئے نیں کہ nice to Nice to meet you. Nice to meet you. ایندا کی مطلب ہے بھائی؟ اچھا بولتے ہو؟ ہاں، تم بہت اچھے ہو یا اچھا بولتے ہو، اس طریقے دا ہی انہاں نے جناب سانوں کوئی انگلش ساڈی جناب بڑی کمزور نے، انگلش مک چکی ہے ساڈے کول۔ تے جی، ریحان ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو اور نویں ویور نیں جناب ریحان ناصر صاحب۔ ایہہ حافظ ناصر صاحب دے صاحبزادیاں نیں اور بہت اچھے بچے نیں، کیوٹ بچے نیں، ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا اور انہاں نے یقیناً ساڈے چینل نوں وی سبسکرائب کر لیا ہونا ہے۔ جیہڑے لوگ وی نویں آ رہے ہو، تہانوں گزارش ہے، آج تو مزہ آ رہا ہے۔ بالکل جناب احسان بھائی، تہانوں مزہ آ رہیا ہے اور میں تہانوں مزید وی شعر سناواں گا۔ تے میرے کول شعر کافی سارے نیں، کیونکہ میں شعراں دی فیکٹری ہاں۔ سارا دن مینوں شعر یاد کرن توں علاوہ کوئی کم نہیں ہوندا۔ تے جناب میں سب توں پہلے صبح اٹھنا، اٹھن توں بعد اپنے معاملات کرن توں بعد جناب سب توں پہلے میں خیال ٹی وی واسطے ویڈیو بنا کے اس تے اپلوڈ کر دینا۔ خیال ٹی وی اپنا۔ آپ سے مل کر بہت اچھا لگا، اپنا خیال رکھنا۔ شعیب بھائی، بے حد شکریہ تہاڈا وی، اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دگنی رات چگنی ترقی دیوے۔ میں جناب صبح اٹھ کے خیال ٹی وی واسطے ویڈیو بنا کے اس تے اپلوڈ کرنی، فیر ٹک ٹاک واسطے بنا کے اپلوڈ کرنی، فیر جناب میں پنجابی وسیب دی طرف توجہ دینا۔ ایک چینی کہتا ہے کہ پاکستانیوں کو اچھی نوکری مل جائے تو وہ اچھا واش روم بنواتے ہیں، کاروبار نہیں کرتے۔ ویری گڈ حافظ ناصر صاحب، کیا بات ہے جناب۔ لائک you, like ہو گیا جناب تہانوں۔ آج آپ نے کون سی مسجد میں جمعہ پڑھا تھا؟ جناب، تسی کدے ایتھے ہے ساڈے کول، تہاڈے کول، ساڈے کول تے الحمدللہ ساڈے پنڈ دے وچ چار مسجداں نیں ہن بن چکیاں اس ٹائم، جیہڑی مرضی جا کے بندہ پڑھ سکدا ہے۔ تہاڈے کول جیہڑی مسجد ہے، مطلب جو تسی عمان وچ ہو، عمان سارا مسلماناں دا ملک ہے یا کوئی اوتھے ہور وی ہے نیں کسے ہور مذہب دے نال رکھن والے تعلق۔ اک چائنا دا دوست آ میرا، ڈاکٹر بن رہیا چین دے وچ، اوہ آہندا سانوں جمعہ پڑھن واسطے 15 کلومیٹر دور جا کے جمعہ پڑھنا پوندا اے۔ تسی جناب کیہڑی مسجد وچ جمعہ پڑھیا اے اوتھے عمان دے وچ؟ عمان وچ سارے مسلم ہن یا کوئی غیر مسلم وی ہن؟ ضرور لکھ کے بھیج دینا۔ اسی تاں الحمدللہ جیہڑے پاکستانی نیں، ایہہ کسے جگہ تے وی کھلو کے اللہ دی عبادت کر سکدے نیں۔ سانوں اللہ پاک نے کیڈا سوہنا تے سنکھا ملک دتا اے، جیہدے وچ بالکل آزادی اے۔ ایہہ آزاد اسی ہیں، جیہڑی جگہ تے مرضی اسی اللہ دی عبادت کھڑے ہو کے کر سکنے آں۔ مسجداں وی نیں جناب، سارے معاملات نیں۔ اور اللہ کرے تے جس طریقے کہ سانوں سوہنا اللہ نے ملک دتا وے، اسے طریقے سانوں سوہنا اللہ پاک حکمران وی عطا کرے۔ اس تے آمین ضرور آکھ دینا۔ جناب محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تیری جد وی دید ہوندی اے، سجنا میری عید ہوندی اے۔ تیری جد وی دید ہوندی اے، سجنا میری عید ہوندی اے۔ ویکھیں مان تروڑ نہ دیویں، گرین آکڑ جامع مسجد لاہور۔ جناب حافظ ناصر صاحب ایہہ فرما رہے نیں۔ میں دو چار شعر پیش کرنا چاہ رہیا اور تہاڈا اگر ٹاپک چھڑ گیا اس تے، تے ضرور اس تے تسی گل بات کرو۔ تیری جد وی دید ہوندی اے، سجنا میری عید ہوندی اے۔ ویکھیں مان تروڑ نہ دیویں، جین دا حل امید ہوندی اے۔ ویکھیں مان تروڑ نہ دیویں، جین دا حل امید ہوندی اے۔ اور دل ٹٹے تاں اکھاں دے وچ، دل ٹٹے تاں اکھاں دے وچ ہنجو اک رسید ہوندی اے۔ دل ٹٹے تاں اکھاں دے وچ ہنجو اک رسید ہوندی۔ کمال آس، تسی کمال آس تو۔ دل ٹٹے تاں اکھاں دے وچ ہنجو اک رسید ہوندی اے۔ بھائی جان، یہاں سب مسلم ہیں، غیر مسلم کوئی بھی نہیں، یہ مسلم کنٹری ہے۔ بالکل جناب احسان علی بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ مسلم کنٹری تسی رہ رہے ہو، اپنے کول تے پاکستان وچ اقلیت ہے نیں نا، عیسائی وی ہے نیں ایتھے۔ سجنا ہجر دے وس نہ پاویں، نت میری تاکید ہوندی اے۔ سجنا ہجر دے وس نہ پاویں۔ نیندر آ گئی؟ تو چلو، چل سو۔ چھوٹی مسجد والا امام کی آواز بہت پیاری ہے۔ جناب، اللہ کرے تے آواز وی پیاری ہووے تے نال اعمال وی اچھے ہون تے فیر گل بن جاندی۔ اوہناں دی واقعی آواز پیاری ہے اور اوہ سانوں بالکل قریب ترین ہے۔ چل بلال، چل سمو۔ جناب، سمو۔ میں جناب آکھدا پیا سو، عطا کسی کی ہو لیکن سزا کسی کو ملے، یہ بات جبر نے چھوڑی ہے۔ ہر صدی کے لیے وہ مجھے چھوڑ گیا تو مجھے یقین آیا، کوئی بھی شخص ضروری نہیں کسی کے لیے۔ اچھا جناب، عطا کسی کی ہو لیکن سزا کسی کو ملے، یہ بات جبر تے، مینوں پڑھن دیو نا جی۔ عطا کسی کی ہو لیکن سزا کسی کو ملے، یہ بات جبر نے چھوڑی ہے ہر صدی کے لیے۔ وہ مجھے چھوڑ گیا تو مجھے یقین آیا، کوئی بھی شخص ضروری نہیں کسی کے لیے، کوئی بھی شخص ضروری نہیں۔ سیانا حکمران تے اللہ تعالیٰ سوہنی عوام وی دے، جنہیں عوام ویسے حکمران۔ بالکل جی، جس طریقے دی عوام ہوندی، اسے طریقے دے حکمران اللہ پاک اوہناں بندیاں تے، اس قوم تے مسلط کردا ہے۔ عوام نوں وی چاہیدا ہے۔ اور عوام کیویں سدھر سکدی؟ 1 سیکنڈ دے توں پہلے عوام سدھر سکدی؟ ہر بندے دے ذمے اوہ آپ خود ہی ہے، اپنے آپ دا خود دا جناب قبلہ سوہنا کر لوے، سدھا کر لوے، اپنے آپ نوں خود تھوڑا جیہا مطلب صحیح رستے تے لے آوے تے جناب سنور جائے گا، سارا حالات صحیح ہو جائے گا۔ جی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال براڈ تے نال نال ہی ہو، اور اگر براڈاں لمیاں ہو گئیاں تے تہاڈا کی بننا، نیند آ جائے گی تہانوں، فیر تسی سوں جانا۔ سجنا ہجر دے وس نہ پاویں، سجنا ہجر دے وس نہ پاویں، نت میری تاکید ہوندی اے۔ تیرے ہجر دی دھپ اے سر تے، تیرے ہجر دی دھپ اے سر تے، سدھراں نال کشید ہوندی اے۔ محسن عشق اچیرا سب توں، محسن عشق اچیرا سب توں، خلقت آن مرید ہوندی اے۔ محسن عشق اچیرا سب توں، خلقت آن مرید۔ اس کے پیچھے میں نے ایک بار جمعہ پڑھا تھا۔ احسان بھائی، بالکل اوہناں دی آواز خوبصورت ہے اور اوہ اچھے آدمی نیں، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ اور ساڈے پنڈ دے وچ چار مسجداں بن چکیاں نیں۔ درس وی ہے اور تن مسجداں نیں۔ مسجد تو بنا لی پل بھر میں ایماں کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے، برسوں میں نمازی بن نہ سکا۔ اللہ کرے جس طریقے مسجداں پکیاں نیں، ساڈے اماماں دیاں آوازاں خوبصورت نیں، اسے طریقے جناب جیہڑے مقتدی نیں، اوہ وی پکے نمازی ہوون اور پکے ٹائم والے ہوون جناب۔ جس طریقے اگے حافظ ناصر صاحب فرما رہیا کہ جیہو جیہی عوام اوہو جیہے حکمران۔ اللہ رکھے سارے سانجھ تے سیت سلامت رہنی۔ اللہ رکھے، آج براڈ بس کر دیں، مجھے نیند آ رہی ہے بہت، پلیز۔ بالکل جناب، میں براڈ ایتھے ہی بند کر رہیا واں۔ 2 گھنٹے 10 منٹ ہو گئے نیں، نیند ضروری ہے۔ تے کل ان شاء اللہ تعالیٰ صبح اسی 8 وجے دوبارہ براڈ تے وی آنا ہے۔ اور اس توں علاوہ جے تکر میں تھوڑا جیہا مزید کم وی کرنا ہے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، دکھ سکھ ونڈدے رہنا۔ دکھ ونڈن نال جناب جیہڑے نیں اوہ گھٹ جاندے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ بھائی صاحب، چھوٹی مسجد آپ کے گھر کے نزدیک ہے؟ یہ میرے گھر کے نزدیک ہے۔ حافظ ناصر صاحب، ایہہ اپنے دوواں دے گھر دے نزدیک ہے، اپنے دوواں دے گھر دے نزدیک ہے۔ تے اللہ پاک توفیق دے دیوے تے نزدیک نزدیک۔ موت پر بھی یقین ہے، اس پر بھی اعتبار ہے، دیکھتے ہیں پہلے کون آتا ہے، دونوں کا انتظار ہے۔ آئے ہائے ہائے ہائے، شعیب بھائی کیا کہنے جناب، بہت اچھا۔ بھائی جان، حافظ صاحب کو نیند آ رہی ہے۔ جناب، نیند مینوں وی آ رہی ہے۔ تے میں کہنا وی ایہہ چاہ رہیا سوں کہ صبح 8 وجے اسی براڈ کرنی ہے، اوہ براڈ لمی لے کے چلے جاواں گے۔ ساڈے کول بیٹری باقی 20% ہے اور بیٹری لا کے وی اسی ایہنوں نہیں، ٹھیک ہے، تسی جاؤ جناب۔ فیاض علی صاحب، تہانوں اجازت، تسی جا سکدے ہو۔ میرے کول مزید جتنا دیر بیٹھیا گیا، میں ضرور بیٹھاں گا۔ ساتھ میں تشریح بھی کر دیا کریں۔ بالکل جناب، میں تشریح بھی کر دینا۔ موت پر بھی یقین ہے، اس پر بھی اعتبار ہے، دیکھیے اب پہلے کون آتا ہے، دونوں کا انتظار ہے۔ جناب، بالکل جناب، ایہہ دوویں شیواں آون والیاں نیں۔ ساتھ تشریح جناب، جیہڑا تسی کوئی شعر بھیج دے۔ اللہ حافظ جی، فیاض صاحب، اللہ حافظ۔ اللہ پاک سلامت رکھے تہانوں۔ تسی ساڈے نال براڈ تے رہے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے میں جیہڑا ان شاء اللہ تعالیٰ جتنے چر میری بیٹری کارڈ کڈھے گی، میں براڈ تے ہی ہاں۔ اچھا جناب، میں گل بات کر رہیا سوں کہ اللہ کرے، زیادہ کس کے گھر کے نزدیک ہے؟ حافظ صاحب میرے گھر دے زیادہ نزدیک ہے۔ ٹھیک نہیں آکھ رہیا؟ میرے گھر دے زیادہ نزدیک ہے۔ لیکن میں نا جمعۃ المبارک اک فقیر علم الدین نامی بندہ ہے جناب، زندہ ہے اور اوہ وی ولی کامل ہے۔ اوہ ہے جناب، کی اوہنوں آکھدے نیں، مسو کالونی۔ مسو کالونی جا کے میں جمعہ اوہناں دے پچھے ادا کرنا ہوندا ہے۔ تسی شاید اوہناں توں پہلے واقف ہو، ملے ہووو۔ اگر تہاڈا ٹائم لگے تے اک واری اوہدے پچھے جمعہ ضرور ادا کرنا ہے۔ مسو کالونی جاؤ گے، میرے سے تھوڑی دور ہے، آپ کو تو قریب ہے۔ بالکل جناب، تہاڈے توں قریب درس ہے تہاڈا۔ جناب، میں جناب، تسی شعیب صاحب خود ہی تشریح کرو نا، دسو نا، ہر بندے the point of view ہوندا ہے کہ اوہناں نے اگلی گل کس واسطے کیتی۔ اک گل نوں تسی 500 واری سنو، ہر پھیری مطلب اوہدا علیحدہ ہوئے گا۔ بالکل جناب، 500 واری تسی اک گل نوں سندے رہو گے، مطلب اوہدا علیحدہ علیحدہ نکلے گا۔ اچھا، ہم بھی براڈ پہ ہیں۔ محمد فیاض عطاری صاحب، تسی براڈ تے ہو تے جناب تہاڈا جی آیاں نوں، ویلکم۔ میرے کول 20% بیٹری ہے، 20% بیٹری میں ایتھے کھپا کے جانی۔ کل 2 گھنٹیاں چ بیٹری ختم ہو گئی، لیکن اج نہیں ہوئی۔ اور میں پنجابی وسیب دے اُتے بہت زیادہ سیریس ہاں۔ میں جلدی توں جلدی ایہدا واچ ٹائم پورا کرنا چاہ رہیا ہاں۔ اور تہاڈے تعاون نال احسان بھائی، حافظ ناصر صاحب، محمد فیاض عطاری صاحب اور دیگر احباب جتنے، مینوں پتہ ہے فصلی بٹیرے جیہڑے آئے سی، اوہ چلے گئے۔ مینوں تہاڈے تے اعتبار ہے۔ دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ اور قوم دی حالت بدلن پاروں دل والے دو چار بڑے نیں۔ ناز ہوری وی کھا گئے دھوکا، سنیا سی ہوشیار بڑے نیں۔ قوم دی حالت بدلن پاروں دل والے دو چار بڑے نیں۔ جناب، براڈ دا میرا خیال ہے آپاں نوں ایتھے اینڈ کرنا چاہیدا ہے، کیونکہ میں بیٹری فیر چارج کر لواں تے تسی وی اپنا آرام فرماؤ۔ صبح ان شاء اللہ تعالیٰ 8 بجے صبح بخیر براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اوتھے آپاں شعر وی پڑھاں گے، اچھیاں اچھیاں گلاں وی ہون گیاں اور تازہ تازہ آب و ہوا وی میں تہانوں وکھاواں گا، کیونکہ کل دی براڈ 8 بجے دی اسی باہر کرنی، بیٹھک وچ بیٹھ کے نہیں کرنی۔ باہر کسے ایسی جگہ تے بہہ کے کرنی ہے جتھے آمد و رفت وی ہووے بھاویں، لیکن نظارہ خوبصورت ہووے۔ جناب، کی آکھدے پئے سے جی، میرے پاس بھی 20% بیٹری تھی، 30% بیٹری، میں نے ساتھ چارج لگایا ہوا ہے اور ہو گئی ہے۔ اچھا جناب، تہاڈے کول 20%، میں نال چارج نہیں لگا سکدا، مینوں ڈرایا ہویا بڑا ای نے کہ بیٹری نال چارج تے لوی ہووے تے جناب فون پٹاکا مار جاندا ہے۔ اس طریقے ہے کوئی سین کہ ایویں گلاں دی گلاں کہ نال بیٹری لا کے بندہ براڈ کرے تے فون پٹاکا مار جاندا ہے؟ میں تے بھئی 35%۔ ہر بندہ اپنی بیٹری دسے نا، کتنے فیصد تہاڈے کول بیٹری رہ گئی۔ احسان بھائی، تہاڈی بیٹری کتنے فیصد ہے تہاڈے موبائل دی؟ نال تسی موبائل چارج تے نہیں لایا ہویا؟ اگر نال موبائل چارج تے لایا جاوے تے کی خیال ہے، پٹاکا مار جائے گا؟ میں تے اس گلوں جناب خوف زدہ کہ موبائل وی جاوے تے کوئی نقصان وی نہ ہو جاوے۔ حافظ ناصر صاحب پھل بھیج رہے نیں، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تسی میری یوٹیوب فیملی ہو اور مینوں تہاڈے نال ڈھیر سارا پیار ہے۔ میں جرمن چارجر لگایا ہوا تو پھر کچھ نہیں ہوتا۔ میں جرمن چارجرز لگایا ہو تو پھر کچھ نہیں ہوتا۔ اسلام علی شاہ صاحب جی، میں، اچھا جی، ریحان ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی وی ساڈے نال اینڈ تک براڈ تے رہے، پہلی دفعہ آئے ہو تسی جناب ساڈے کول، اور تہانوں اسی دل دی اتھاہ گہرائیاں نال ویلکم آکھنے آں۔ تہانوں جناب طلحہ نے نعت وی سنائی ہے خوبصورت جہی، اور سلو وی گلاں باتاں کردا رہیا۔ اچھا حافظ ناصر صاحب، مینوں نہیں اندازہ کہ اوہ توتلا ہے۔ اللہ حافظ بھائی جان، شکریہ۔ جی بالکل جناب، تسی اجازت میں تہاڈے کول لے رہیا ہاں۔ ریحان، پاکستان کرکٹر بورڈ کی اس وقت متحرک کے مطابق پاکستان کرکٹر۔ اچھا جناب، خیر، لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ بالکل جناب، محمد فیض عطاری صاحب آکھدے پن، سچی، 3-4 دن پہلے ہی سعودی عرب میں چارجرز پھٹنے کی وجہ سے سات لوگ فوت ہو گئے ایک ہی گھر کے۔ اللہ پاک معاف فرماوے۔ اتنا چارجر خطرناک ہے۔ میرے موبائل کی بیٹری فل ہے جناب، مطلب چارجنگ ہے 18%۔ بالکل جی، 18%۔ میں بند کرنا چاہ رہیا۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے تے جناب دعاواں وچ یاد رکھنا ہے۔ کل صبح 8 بجے دوبارہ نویں براڈ لے کے، نویاں گلاں باتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ بھائی، میرے موبائل کی بیٹری 50% ہے۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی شروع توں اینڈ تک ساڈے نال رہے۔ اوہنوں جانیے مرد غازی، جیندا شروع دے وانگ اخیر ہووے۔ اخیر تک جناب تسی میرے نال رہے، مینوں بڑا ہی اچھا لگا۔ سلامت رہو، ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، دعاواں یاد رکھو۔ صبح ملدے آں 8 بجے، صبح بخیر براڈ لے کے کسے خوبصورت جگہ تے بیٹھ کے جناب براڈ کراں گے۔ اللہ حافظ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔